پر جدھروں بھائی مٹھے نے میزائل چھڈیا، اک بندہ نوویں منزل تے کھلو کے میزائل نوں کھڑا۔ توں بمب سارا بنا کے بعد چوں انج وی چک وی جانا۔ اوتھے چلا دینا۔ بمب بنایا وا، دیگ طرح اندر لے جان ڈیا۔ فوج والیاں نے کہیا کہ بمب چاہیدے، کہندے ہلے بھائی تیل ای نئیں گرم ہویا۔ کھنگ وی نہ کرے۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ چک دا کی حال آ؟ استاد جی، تھوڑا جیہا صحیح اے، لیکن اوہ کڑل جیہی پے گئی اے۔ ہیں؟ کڑل جیہی پے گئی ہڈی تے۔ صحیح نئیں ہوئی؟ صحیح ہو گئی، لیکن اینی نئیں ہوئی ہلے، تھوڑی رہندی اے۔ ڈاکٹراں نے ایکسرے منگے نیں۔ اوہناں نے کہیا ایکسرے کرا، کیہڑی کمپنی چ کم کردا ایں، اوہدے لیٹر پیڈ تے لکھوا کے لیا۔ آڈیو ہوئی نئیں ٹھیک جی؟ پتہ نئیں اے، دسیا ای نئیں تسیں۔ تھلے آئے کمنٹ تسیں پڑھے نئیں؟ آئے آ؟ ایہہ تے بہتر وا۔ ہے جی؟ ہاں جی، اوہ کہندا لاہ دیو، فارغ ہے۔ نئیں، فارغ نئیں بیٹا، دور بہت آ۔ اوہ لاگے ہون تے تینوں دس پتہ دین۔ اوہ تے اوہناں نوں پتہ ای نئیں کہ کتھے لگے گی۔ ہاں جی، اوہ آ دور، ایہہ وا لاگے، اور ایہہ وا صحت تے، اوہ آ اتے۔ ایہہ سٹیریو آ، مونو نیں۔ چلو خیر۔ اچھا جی، ہیٹ ویو آ گیا جی۔ کیہدا؟ Heat view. Heat view? Heat view کیہڑا؟ Heat view. Heat view. 10 توں 14 جون تک بچے باہر نئیں کڈھنے، آپ وی باہر نئیں جانا، اندر رہنا وا، ہنگامی کال چلی۔ 10 توں 14 تک بچے باہر نئیں کڈھنے تے جے ہو گیا ایمرجنسی، اوس ٹائم ای کسے دا حساب۔ گھروں نئیں باہر کڈھنے۔ گھروں؟ ہنگامی کال چلی، ہنگامی اجلاس بیٹھا وا، اوہناں نے کہیا بئی غور و فکر کرنی، عوام ساڈا ساتھ دیوے۔ اچھا۔ دماغ تے سدھی گرمی پیندی، بندہ چکرا کے ڈگدا وا، پچھلی ایہہ حرام مغز سٹ لگدی، بندہ اٹھدا ای نئیں ہیگا۔ استاد جی، مٹھا جی دی گل بالکل درست اے۔ اور کل نوں جنوبی پنجاب چ 12، 13 جون جیہڑا نا گھٹے دا طوفان اے نا، اوہناں نے کہیا اپنیاں ہر شیواں اندر کر لو، سانਭ لو۔ کیہدا طوفان؟ گھٹے دا۔ گھٹے دا طوفان جی۔ سندھ والی سائیڈ تے کم ہون ڈیا استاد جی، گھٹا اکٹھا ہون ڈیا۔ مٹی دا کہے گا، دھدل دا یار، گھٹا۔ ہاں جی، دھدل دا، اوہی گھٹا مٹی۔ پتہ کی گل آ؟ طوفان آ نا، اوہناں نے کہیا جی قناتاں لپیٹ لو، ہر شے قیمتی سانਭ کے کونج لو، فیر نہ کہیو محکمہ موسمیات نے دسیا۔ ساڈا کم آ مین گل تہانوں پہنچاؤنی آ۔ اگوں ایداں دے بچے، نقارہ جیہے بچے گل ہور پاسے لجا کے نا دھیان بھٹکاؤندے آ۔ اسیں مین مدعا چکیا، ہن اگے تسیں دسنا سانوں۔ آڈیو ٹھیک اے جی؟ نئیں، اوہ مدعا توں چکیا وا، اوہ لبھن نئیں ڈیا پرسوں دا۔ میری زیادہ آ رہی اے، تہاڈی تھوڑی گھٹ آ رہی اے۔ ایہہ ایتھے استاد لوگ۔ مائیک نے ہیڈ آف فیملی نوں زیادہ ترجیح دتی اے۔ استاد جی، مائیک نوں وی پتہ وا میرا مالک کون آ۔ نئیں، مالک نئیں پتہ ایہنوں، میں اینج نوں کر دیواں، ایدھروں صحیح آ رہی اے۔ اوہ اینج نوں کر دیواں تاں توں مالک ہو جانا۔ نئیں استاد جی، نئیں۔ پچھے نوائز گھٹا لو استاد جی ایہدی۔ تہاڈی آواز ای سب توں زیادہ لئے گا۔ ہاں۔ ایہنے اوتھے تہانوں میری آواز اچی آ، میں تہاڈے وانگوں نئیں بولدا۔ استاد جی، اسیں دھیمے لہجے۔ دھیمے لہجے، تہانوں ایہہ نئیں پتہ لگا اجے تک کداں بولنا کداں وا، کنی والیوم چ، میرا والیوم سیٹ آ۔ استاد جی، تسیں کیتی اے بٹ بھٹی، تہاڈا خرچ ہور وا۔ اوہ میں 600 روپے دا مائیک سی جتھے کیتی اے۔ تسیں مختلف آوازاں کڈھیاں وا، تہاڈا خرچ ہور وا۔ میرا بولدا 16 گھانیاں گھار بولدا وا تہاڈا۔ 16 گھانے گھار۔ تہاڈا 17 گھانے آ۔ استاد جی، تہاڈی آواز آ بیس والی، مائیک مزے نال سندا۔ ہاں جی۔ ساڈیاں آوازاں وا ترچھیاں، کن دے وچ وی ترچھی وڑدی اے۔ استاد جی، اپرلا نا جیہڑا اپر نال چوڑی ڈیا پیا، کھول نئیں سکدا؟ نئیں، ایہہ سارا ای کھولنا وا۔ سارے کھول لئے۔ اوہ مٹھا جی، پیچ کس منگائیے۔ تہاڈا مکسر وی ایہنے ای کیتا وا۔ 25 توں 30 کم کیتے آ ایہناں محنت کش ہتھاں دے نال۔ اوہ جیہڑا ایکولائزر باہر والا میرا، اوہ اندروں کون لے کے گیا باہر؟ اندروں توں چک کے لے گیا؟ استاد جی، مینوں تسیں کہیا صحیح کرا کے لیاؤنا، چیک کرا کے آؤ۔ اندروں نئیں، چیک توں ایہنوں کراؤنا سی۔ اسیں جاندے، میں تے نونی نوں نئیں دسی۔ نونی بول ہن۔ استاد جی، تسیں مینوں کہیا صحیح کرا کے لیا، ٹانکا اک لگنا وا۔ بس۔ اوہ کالو تے میں باہر لے کے جان ڈیا، بھائی مٹھا کہندا، لے، میرے نالوں وڈا کیہڑا کاریگر آ، ارے لیا۔ سانوں جان دتا باہر۔ ماشاءاللہ، تہاڈے کول تاں اگ لگی پئی آ۔ اوہ چکیا نے ایدھروں، اوہ خراب سیگا۔ تدی تے صحیح کراؤنا سی، تدی تے ایدھر رکھیا سی۔ توں کس چکر چ اوہنوں کھول لیا؟ کھولیا؟ اوہنوں چورا چور قیمہ کرتا اوہدا۔ مطلب توں اپنے آپ نوں کی سمجھیا بئی توں کی آ؟ میں 1.5 سال دار اتے کم کیتا وا، ناڑاں والے چوک دے وچ۔ نیو سٹار مائیک پرو فون۔ اوہ ہیلو، ہیلو والا۔ ہاں جی۔ بھائی، متراں دا نام چلدا۔ ہیں؟ متراں دا نام چلدا وا۔ صرف ڈرائیونگ نئیں آؤندی، باقی تہاڈی دعا چاہیدی۔ ہر فن کم نوں، ہر کم آؤندا، تسیں مینوں دسنا بئی کیہڑا کم کراؤنا۔ اوہ میں دیکھ لیا، اوہدا حال باہر پیا۔ اوداں کراؤنا تیرے کول کم؟ نئیں، اوہ تاں ہن احتیاطی تے کھجاؤن ڈئے سیگے وچ ارتھ لائی تے میں ہتھوڑے مار مار پولا کرتا۔ مائیک ٹھیک کر دے یار سانوں۔ اوئے۔ مائیک نوں ہتھ نہ لائیں۔ ہاں جی؟ مائیک نوں ہتھ نہ لائیں۔ ہتھ لگنا وی، چار مونہہ پیچکس دا کم۔ نہیں، نہیں، توں رہن دے۔ توں کجھ نہ کریں۔ استاد جی، ہن تہانوں سوال کرنا، تسی مینوں جواب دینا۔ تہانوں پتہ دنیا تے زیادہ 90-80% چیزاں کاہدے نال کھلدیاں؟ کاہدے نال؟ پیچکس نال۔ نہیں، اوہ پھڑ۔ یار، تحقیق کر بچہ تیار کیتا، ایہنوں ایویں ہولا نہ لاؤ۔ اورے پھڑا دے۔ ہن کی، ایہہ کی شروع کرتا؟ بیمار ہویا واں۔ ایہدے نال فارس دے شربت ہو جائے جی۔ نہیں۔ اج کل مشروبات بڑے لیا رہے ہو۔ میں دساں کاہدے نال کھلدی؟ طبیعت نہیں صحیح۔ ہن کی ہو گیا؟ بیمار ہاں۔ اللہ خیر کرے۔ افواہ وا کہ سیریسلی؟ نہیں، سیریس ہی۔ اللہ تندرستی دے استاد۔ افواہ نہیں ہوندی۔ ایہہ تسی ہفتے کو بعد ٹیسٹ کراؤندے آ، بھائی جیہڑا تہاڈا اینا بلڈ لائی دا، تسی بلڈ ہی اینا کڈھا کڈھا کے بیمار ہوئی جانے۔ ہفتے بعد ٹیسٹ نہیں کرائی دے؟ میں ہن اپنی باڈی دے ٹیسٹ کراؤنا، میرے 6 مہینیاں بعد ٹیسٹ ہوندے۔ اوہنے کہیا رونالڈو جنا پیٹ اندروں۔ کیہدے جنا؟ رونالڈو جنا۔ کیہنے کہیا؟ میرا کزن آ، اوہنے مینوں کل فون تے کہیا۔ رانے لڈو دا کہیا سی اوہنے، توں اوہدی سپیلنگ غلط لے گیا وا۔ اندروں دل بھلا کداں دا وا؟ 19 سال دے بچے دا وا۔ اوئے۔ دل تو بچہ ہے جی، تھوڑا کچا ہے۔ نالے بھائی، میں دیکھیا استاد جی دی واقعی طبیعت خراب آ۔ اوہ مونہہ لمک گیا، دیکھو سارا ہی۔ اوئے، بکواس بند کر اوئے۔ اوئے، مونہہ نگا۔ گلاں وا استاد جی، گلاں وا۔ ہاں، گلاں۔ صرف گلاں وا۔ لمک گیا وا۔ بڑھاپا چھا گیا وا۔ نہیں، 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 استاد جی فٹ فاٹ نیں، 10 بائی 10 کنڈیشن آ، سکریچ لیس آ۔ کچہری بازار اج وی مل لواؤ، پورا ریٹ لگے۔ سکریچ لیس نہیں، میٹل دے ہیگے نیں ہلکے جیہے، تاں کر کے سکریچ نہیں پیندا۔ جدوں تک تہانوں متواتر نہیں نہ کرنی آؤندی، تہانوں متوازن برابر رکھنے نہیں آؤندا وی کیہڑی شے کداں کرنی آ، تسی اپنے فنون لطیفہ چوں نکل نہیں سکدے۔ ہن دیکھو، کیلا وا، سیب آ، پتا نہیں کیہڑی کی آئٹم۔ انگریز گورا بھلا کی کہندے آ؟ میں پروٹین لے رہیا واں۔ گورا کہندا پھل دے اتے نمک نہیں پاؤنا چاہیدا۔ ایہہ گورے نے چول مارے۔ نمک دی گل نہیں ہے۔ ہیں؟ اچھا۔ نمک نال مٹھا جی ذائقہ بندا، تہانوں پتا، نمک پا کے ہر شے نمک اک جیہڑی زہر کش چیز آ، کوئی ایہدے چ مضر اثرات ہوئے گا، نمک نال فارغ ہونا۔ نہیں، نہیں، نہیں۔ دوانے تے کالا لون کتھوں پاؤندے آ؟ پٹ، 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 پٹ۔ اوہناں کول پیا ہوندا تاں پاؤندے، نہ پیا ہوگا نہ پاؤن گے۔ پھل تے ہمیشہ تسی ٹاٹری پاؤنی اے۔ لو۔ اوئے، اوہدے نال گلے خراب ہو جانی مٹھا جی، ٹاٹری، لے۔ ایہہ سچی آ، کتے میری گل چینج نہ لے لیو۔ انگریز کہندا کہ تسی پھل تے نمک نہ پاؤ، فیر پھل زہر بن جاندا وا۔ تیرے والے پھل تے نمک پے ہی نہیں سکدا، توں اتے پانا، اوہ ادھر ادھر ڈگدا۔ تیری انگلی نہیں صحیح ہے۔ مائیکرو تے ہے وا تہاڈے فروٹ۔ نہیں استاد جی، تسی کدی پہلے پڑھیا سیگا، سنیا سیگا؟ اور دیکھو، سپرائٹ دے وچ نمک لاؤندے آ۔ ہُندے آ بندے۔ ایہہ اسی تسی مصالحہ تیار کیتی، اسی تسی کولوں ہی پا لیا، یا کاکا لون پھڑ لیا ماڑا جیہا۔ او بھائی، لیمن دی بوتل چ کالا لون پا کے بکرے دے مونہہ چ تن دیندے، پوری گڑک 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 کر کے پی جاندا۔ ایہہ کہندا لون نہیں پائی دا۔ ہاں جی، بکرے دے تنی دے، بکرے دے اس توں تنی دے، بکرے نے کھادا ہوندا آٹا، آٹا ہوندا ہارڈ، آٹا جی اندر پیڑا بن جاندا، بکرے دی نری ڈیتھ آ۔ آٹا نہیں کھانا، جا کے جیہڑی سپرائٹ آ، اوہ آٹے نوں نرم کردی آ۔ تسی کیہڑا آٹا کھادا ہوندا وا؟ ساڈا گیویسکون آ، ساڈی سیون اپ، ساڈی گیویسکون آ۔ ایہہ میڈیکل ایجاد ہوئی سی استاد جی۔ او چل۔ کوکا کولا وی بطور دوائی، تہانوں میں اگے وی کہیا، تسی من ہاں۔ Syrup type. من جاؤ۔ Syrup type. ہاں جی۔ ہاں جی۔ دوائی اوہناں نے بنائی نہیں سی، لیکن بن گئی دوائی۔ بھاجی، ڈھڈ درد ہووے، دل گھٹدا ہووے، کوئی پروہنا غیر متوقع آنا ہووے، تسی سپرائٹ لون پا کے پیو، ٹینشن فری ہو جاندا۔ ایداں بڑیاں چیزاں بنیاں نیں۔ ہاں جی۔ ہاں جی۔ ایداں سگرٹ وی ایداں ہی بنیا۔ سگرٹ توں؟ سگرٹ وی معدے دی وجہ توں بنیا، حقے توں۔ ہاں جی۔ حقہ حکیماں نے رکھیا ہوندا سی پیٹ واسطے۔ لا سوٹا ذرا۔ سوٹا لا، ہاں۔ اوہدی شارٹ ٹرم بن گئی سگرٹ۔ نہیں، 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 سگرٹ بنیا سیگا بیسیکلی گلے واسطے۔ ایہدے نال گلا صاف ہوندا، کیڑا نہیں لگدا دند دے وچ، نظر تیز ہوندی آ، زکام سیٹ ہو جاندا وا۔ استاد جی۔ استاد جی، حقے نوں ایں کریے نا، فیر پین دیندے آ۔ اگر سدھا حقہ پیے نا، اگلے چپیڑاں مار کے تھلے لاہ دیندے پوڑی توں۔ اک ہور گولی آ، اوہ وی غلط بن گئی سی۔ اچھا جی۔ لیکن اوہ ہور کمیں یوز ہو رہی ہن۔ اوہ جو کردی اے نا گولی، اوہدا ری ایکشن آ۔ جس مقصد واسطے اوہ بنی سی، اوہدا ری ایکشن آ جو ہن اوہ کم کر رہی اے۔ اچھا۔ اچھا جی۔ Side effect. جی۔ خارش والی استاد جی؟ ہاں جی۔ ہاں، اوہ DDT۔ لے بئی، محنتاں ضرور رنگ لے کے آؤندیاں استاد جی، محنت کرنی چاہیدی۔ تہانوں پتا کوک والا جیہڑا بندہ، کوک دا جیہڑا مالک آ، در در رلیا وا۔ اس بندے نے پہلے پھٹے تے کوک شروع کیتی، گلاساں چ ایں کر کے ویچنی شروع کرتی۔ بڑی اس بندے نے سٹرگل کیتی تلال تے کٹھی۔ لیکن نالے تے سموسیاں تے توں نہ لائی۔ ہاں۔ عزت والا ہی کم کیتا۔ اور نالے مینوں سر تے نہیں نا جھکایا سارے بھین بھراواں۔ گھٹیا تے نہیں نا کوئی اپنے آپ۔ جھوٹ تے نہیں نا بنیا اگلا سموسیاں گنے نالے تے لا دے۔ کوئی ایہہ تے نہیں نا کہندا آ کے 10 دیاں چار کر۔ ایہہ پیج چھڈتا تسیں سارے۔ ایہہ کھاندے آ۔ ایہہ تھوڑی گال کیتی، میں کہیا بھائی چھڈتا۔ سٹنگ جیہڑی آ، ہن تہانوں پتا کاکروچ وچ پیندا جی، کاکروچ دا روہ کڈھ کے وچ پایا جاندا سٹنگ دے۔ ٹھیک آ۔ تینوں لال بیگ دیاں مچھاں آ گئیاں وچ یار بھائی۔ بھا جی، جو تسیں، اوہ اک کیڑا وا، جیہڑا کیڑا نکل کے وجدا وا، شارٹ جیہی پیندی آ۔ اوہ کیڑے دا جیہڑا جوس کڈھ کے وچ پایا گیا سٹنگ دے، سٹنگ پی کے آکسیجن اے نہیں ہوندا بندہ۔ اوہ اسیں گل تہانوں جنرل نالج ہی دینی آ کہ تسیں بھاویں ہوا چڑھا دیو، بھاویں سنبھال لو، طبیعت اک ڈھلی مٹھی آ، حفاظت تسیں کرنی آ۔ میں وی اگے ایہی سنیا بھا جی کہ جیہڑا لیمن مالٹ، ایہہ پیلے بھونڈاں دا تیار کیتا اے۔ اوہ نہیں، اوہ پیلے بھونڈ۔ اس گل دی تیرے کول دلیل کوئی نہیں، اسیں گوگل توں سرچ کراں گے، اسیں تہانوں دساں گے کیہڑی ویب سائٹ تے کی نسخہ پیا وا۔ پوری ریسپی، استاد جی، ہر شے دی ریسپی گوگل تے پئی اے۔ اوہ جدوں ایداں دیاں گلاں ہوندیاں، توں چپ، تینوں سمجھ نہیں آؤندا میں ایتھے کی بولاں، مینوں وی نہیں آؤندی۔ تہانوں لگدا نہیں کہ گوگل تے ہر شے دی، یوٹیوب تے ہر شے دی ریسپی پئی اے؟ نہیں۔ ہاں جی بھا جی، پئی۔ بمب بناؤن تک دی ریسپی پئی اے۔ ہیں؟ بمب بناؤن تک دی ریسپی پئی اے۔ ایہہ ریسپی اے؟ ریسپی اوہنوں کہندے جیہڑی کھان والی چیز ہووے۔ یار، ایہنوں سمجھا یار، دند چ کی یار۔ چل، طریقہ ہی بمب بنان دا اے۔ استاد جی، جداں چنے والی کون نہیں سی بندی ہوندی، چنے والی کون بنا کے دیندے، پٹھان کون بنا کے دیندے سیگے۔ تھلے پاؤنی تسیں پٹاس۔ پٹاس پا کے ہلکے طریقے نال تہانوں میں ایٹم بمب بنا کے دکھاؤنا۔ اتے ہلکا ایٹم بمب تے سوکھا پیا، انج بنا دئی دا وا۔ دوویں نہیں گلاں رلیاں۔ یار، پیکے تے ایٹم بمب بناؤندے۔ ساڈیاں تاں سن لئیے، بمب کنج بناؤندے۔ یار دیکھ، میری گل سن۔ نالے تیرے سامنے میں ایٹم بمب بناؤنا شروع کرتا استاد جی۔ ادھا میں ایٹم بمب بنایا یوٹیوب نوں دیکھ کے۔ میں کتے رات نوں سوں گیا، مینوں نہیں سی پتا اگوں لگ گیا مسالہ ٹی وی۔ ہن ادھے بمب دے وچ میں پٹاس پاتی، ادھے چ میں بھرتا قیمہ۔ ہن جس اگوں یعنی کوئی کھانے والا ویڈیو لگ گئی۔ کھانے والا مسالہ ٹی وی چل گیا، کھانے والی ویڈیو چل گئی۔ اوہ بھا جی ہونی ہانڈی بناؤندے سی۔ اوہ میں جداں ہی ہن میں گلی چ چھوٹا جیہا بمب بنایا بچیاں، میں فیملی بمب بنا لیا نا چھوٹا جیہا۔ میں کہیا چلو اپنی فیملی چلاواں گے، رونق لگ جائے گی۔ میں وڈا نہیں بنایا۔ میں ہن انج کر کے بمب چلایا وا، تھلوں پہلے ٹھاہ کیتا، اتوں جا کے اوہنوں سالن کھلارتا، تھلوں سارے بھانڈے لے کھلو گئے۔ ایہنے بمب بنایا وا، ادھروں دھواں نکلن ڈیا، ادھروں پتینہ نکلن ڈیا، پتینے دیاں ٹوٹیاں نکلن ڈئیاں۔ اچھا، گل کراں کہ ہن جیہڑا بمب بنایا استاد جی، میزائل بنایا انج کر کے۔ ہن میزائل چڑھاؤنا سیگا، میزائل دے اتے پہلے کولے پائے۔ کنے؟ میں پائے، ہور کنے پاؤنے؟ اچھا، توں میزائل وی بنایا؟ اوہی میزائل، اوہی ایٹم بمب لے کے جاندا۔ اچھا، اچھا۔ ادھا مصالحے والا۔ ہاں۔ تے فیر؟ تھلوں پٹاس، اتوں قیمہ۔ ہن اچھا۔ جدھر بمب چل رہے، لوکی کہندے، "اوئے رائتہ کر لو، بمب آ رہیا جی۔" جدھر بمب جا رہیا، لوکی کیچپ والیاں بوتلاں لے کے جاندے نیں۔ لیٹر لیٹر والیاں بوتلاں چکی پھردے، بمب سٹنے۔ اک بندہ تندور تے 10 روٹیاں the order لوا کے اوتھے ویکھے کدھروں نکلیا۔ اک اچھا۔ اک بندہ کہندا، "جی زیادہ وا، بمب شوربے والا کر۔" اور تہانوں وڈا بندے بہتے، بمب شوربے والا کر۔ اور اوہ تہانوں پتا وا، جدوں بمب تیار بالکل ہو گیا، اوہنوں سیانا کہنا، "دم پٹ دے بمب دا۔" اچھا، فیر اگے تے دس نا فیر۔ اوہدا فیتا لایا باقاعدہ۔ اور تہانوں صحیح دسنا توں بمب سارا بنا کے بعد چوں انج وی چک لے جانا۔ اوتھے چلا دینا۔ مٹھا نقیبیا مزیل اوہدا ناں رکھیا۔ اچھا، مٹھا نقیبیا۔ وی تسیں ایہہ مزیل دا جیہڑا ایریا سی نا، ایہہ سارا ایریا، اوتھے پہلے جا کے اٹاں لائیاں میں۔ استاد جی، بمب لاہور والی سائیڈ تے بنایا بھائی مٹھے نے۔ بمب دا ناں رکھیا بونگ میزائل۔ کیہڑا؟ بونگ میزائل۔ بمب پائے۔ بمب پائے۔ بمب بنایا وا، دیگ طرح اندر لے جان ڈیا۔ اچھے طریقے نال سارا بمب بنا کے تے محلے چ آواز لان ڈیا، "کڑیو، بولو۔" بمب منڈی تے لئی جاؤ۔ تہانوں ایہہ گلاں سنن دے وچ صحیح نہیں لگن ڈئیاں؟ نہیں، نہیں، صحیح لگن ڈئیاں مینوں۔ اس طرح توں بنا سکدا کچھ۔ اس طرح ہو سکدا وی تلے تلے پٹاس اے، اتے اتے اوہدا قیمہ بندا اے۔ ہاں جی۔ تے اتے یار، میری گل سن، اوہ جیہڑی ایہہ شرلی بندی اے، ہاں۔ آہ جیہڑی اپر جا کے تے اوہ چھتری بن جاندی اے۔ ہاں جی۔ اوہ اوہدے وچ اوہناں نے سیٹنگ کیتی ہوندی نا۔ ہاں جی۔ اوہ کداں اتے جا کے تے اک عجیب جیہا مختلف ڈیزائناں دی ہوندی اے۔ ناں تک لکھیا جاندا، مٹھا جی۔ شرلی ہن ہیگی کمپیوٹرائز آ۔ میں تاں، ہاں، میں تہانوں کہہ رہیا کہ تسیں لکھنا نا ساجد مٹھا پوریا۔ ہاں۔ شرلی چھڈنی، اتے جا کے اوتھے ساجد مٹھا پوری۔ ہیپی برتھ ڈے نہیں لکھیا جاندا؟ ہاں جی۔ ہیپی نیو ایئر لکھیا جاندا۔ ہاں جی۔ تے اوہدے چ کی قیمہ نہیں بھریا جا سکدا؟ تے اوہی تاں میں دسن ڈیا وی اگر غلطی نال ہوئے، تسیں گل کیتی وی کیہڑیاں چیزاں مار تے وجود چ آئیاں غلطی نال، ایداں ہی غلطی نال میزائل بن گیا۔ بنے وی مینوں اچھا، ویجیٹیبل وی بنا لینا بمب؟ قیمے والا تے توں دسیا نا اگے۔ ویجیٹیبل وی بنا لاں گے جدوں کم کوئی ویجیٹیرین بندے مارنے ہون تے بمب نا۔ ویجیٹیرین بنا دے کہ جیہڑے اگر نہیں کھاندے، چکن پلاؤ نہیں کھاندے، چکن نہیں کھاندے، مٹن نہیں کھاندے، اوہنوں ویجیٹیرین والا مارو۔ بند گوبھی والا۔ ہاں۔ تسیں مینوں دسنا کہ یار بم کالی مرچ والا تیار کرنا کہ سرخ مرچ والا تیار کرنا، تہاڈی مرضی دا بم تیار۔ بم دے نال ایہہ کر کے شاپر چٹنی والا۔ استاد جی، میزائل دے اتوں ویکھن ڈیا کداں دا ہو گیا۔ بم بنا کے سوہنا وچ رکھیا۔ اک فوج والے نے کہیا کہ بم چاہیدے، کہندے ہلے بھائی تیل ہی نہیں گرم ہویا۔ بم نوں مڑ کے اتے ڈھکن لا کے سیٹی وی بولدی، چھک چھک۔ استاد جی، جیہنوں بم دیندا، اوہنوں نال تھوڑی جیہی چپس وی دیندا۔ اتے لاؤنا بم نوں آٹا۔ پورے گھر چ۔ اچھا۔ اتے آٹا لا کے اتے دینا چپڑ۔ ہاں۔ تاں 20-25 منٹ تہاڈا بم گل جانا۔ استاد جی، پورے گھر چ بو ہی بو ہوئی پئی آ۔ کہندے کل والا بم بس گیا۔ نہیں، سچی استاد جی، اگر ایہہ تاں ہن چلو کرنے جگتاں، اگر مینٹلی طور تے ریلیکس ہو کے سوچیا جائے، تسیں ایس ٹائم ہیگے غصے دے وچ۔ میں تاں نہیں غصے چ، میں کاہتوں غصے چ آں؟ میں تاں تیرے ویکھن ڈیا وی توں کرن کی ڈیا واں۔ نہیں، ایداں ہو نہیں سکدا۔ نہیں، ہو تاں گیا، ہالے ہونا نہیں اے۔ ہاں، حادثاتی طور تے ہر چیز تیار ہو رہی ہے۔ ہن تہانوں پتہ لگا وی فائرنگ کتھوں تیار ہوئی؟ ہاں جی، دسو۔ کیہڑی؟ فائرنگ ٹٹ ٹٹ کتھوں تیار ہوئی؟ یار، ایہہ کیہڑی فائرنگ اے؟ یار، کالو ہی لگا اج۔ کہندا فائرنگ دسو کتھوں جا۔ واہ واہ۔ یار، ویکھو، تر تر تر، ایہہ بھلا کتھوں؟ ہاں۔ آپاں پیر چ مونگی پا کے سی ماری، پو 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 پو۔ اوتھوں۔ اس توں مونگی توں پہلے فائرنگ نہیں سی ہوندی۔ ہاں، پیر چ مونگی پائے، اوہناں نے کہہ دتی اسیں کپیسٹی کداں ودھا سکدے آں۔ ہاں جی۔ ہاں۔ تہاڈے کول دو کالو ہو گئے۔ نہیں، نہیں، کالو اک ہی ہویا، اللہ دی خیر کرے۔ فیر آ گئی غلیل۔ نہیں، ایہنوں زیادہ غصہ چڑھیا نا، ایہنے کہیا ایہہ تاں گھٹ وجدی، ایہنے پونی دا پیپ لیا کے اوہدے چ روڑا پا کے اوہنوں پھوکاں مارن دے۔ اوہ جان ہی نہیں دیا اگے۔ میں کہیا ایہہ کی کہندا، میں زور تے مارنا۔ ہن بم تیار کرنا میں کسٹرڈ والا۔ ہاں۔ مٹھا بم۔ سویٹ بم۔ سویٹ بم۔ ہاں۔ ہن عوام دی پرزور فرمائش ہے، سٹارٹر والا بم وی تیار کر۔ کیہڑا؟ سٹارٹر والا وی، سوپ ہووے، سیلڈ ہووے۔ یار، کسٹرڈ والا بم بنایا وا تے برف والے ٹب چ رکھیا۔ پورا نہیں۔ مندی بم وی بنا۔ استاد جی، بھائی مٹھے نے میزائل چھڈیا، اک بندہ نوویں منزل تے کھلو کے میزائل نوں کھڑا۔ یار، کی ہے یار؟ ایہدا جس ملک چ اوہدا منہ تے چیک کر، اوہنے بم چٹیا کیسا ہے؟ نوویں منزل کہندا، آہ کی گل ہے یار؟ بہت والیاں نے کہیا ایتھے آ کے بم بنا دے، چل گیا اوتھے، اوہناں نوں کہندا منجی کڈھو باہر۔ دھوتی پائی ساوا بنھیا۔ وی تسیں بہتا وڈا بم نہ بناؤ۔ کنے کلو والا بنا لینا توں؟ 8 کلو والا، 6 کلو؟ بندے دسو نا کنے آ۔ بندیاں دے حساب نال جی، کنے بندیاں تہاڈے، کنے بندے بم چلاؤنا، کنے بندے؟ مینوں چھوٹے چھوٹے بنا دے، 25-30۔ ہاں۔ نکے نکے۔ زنگر بم۔ نہیں۔ ہاں۔ استاد جی۔ مینوں شوارما بم بنا کے لو۔ بن جان گے استاد جی، لیکن اوہ جیہڑا میں بم بناؤنے آ نا، سچی اوہدی تحقیق ہے وی ایڈا کو ہو جاوے۔ نہیں، نہیں، ایہہ وکنے گھٹ آ، چھوٹے بنا، شوارما ٹائپ بم بنا، شوارما بم۔ اوہدے تے اوہ ٹشو لپیٹ کے فیتا اتوں انج فیتا وچ پا کے اوہنوں۔ بندہ چوس کے مرے۔ استاد جی، ادھروں بندہ شوارما بم کر رہیا، نالے ایں کیتا ہے۔ مٹھے، ہن امب آ گئے، وڈے امب۔ آہو۔ امب دے سوراخ کڈھ کے نا، اوہدے اندروں گودا کڈھ کے اوہ چ بھر کے نا، امب اوداں ہی رہوے۔ تے اوہدا جیہڑا عین والا فنکشن، اوہدی جیہڑی اتے بوبی جیہی ہوندی نا، اوہدے تے کر دے۔ نام وی رکھ۔ لنگڑے بمب۔ ہاں، لنگڑے بمب۔ لنگڑے امب تے بمب۔ ہاں، لنگڑے بمب۔ نہیں استاد، جیہڑا میں اوہدا، لیکن تھوڑے دو تن مسائل آؤن ڈئے، جیہڑا اوہ پٹاس تے ود قیمہ وچ ویجیٹیرین تیار کیتا نا، اوہ تری باہر آ جاندی ہے۔ اوئے ہوئے۔ تری والا نہ بنا توں۔ ہاں۔ نہ۔ سکا بنا۔ ڈرائی بنا۔ لیکن باربیکیو بمب بنا۔ ہاں، صرف سکا بھننا۔ ہاں۔ لیکن میں چاہندا وچوں اکو پورا پیکج ہووے، انج کر کے اگلے دے گھر بمب وجے، دو مر جان، دو رج جان۔ پٹاس والا وی کر لئیں، لنگر والا۔ دو مر جان۔ دو رج جان۔ دو رج جان، دو مر جان۔ میرے بمب دے نال ہی انج کر کے اوہناں دے گھر خوشیاں داخل ہون، میرے بمب دے نال ہی فوتگی ہو جاوے۔ ہائے ہائے۔ میرا بمب وی مڑ کے پکا کے ساتھ تے پرتاؤن دے کرنا پاؤنا بھاجی۔ 2 ان 1، بلکہ 3 ان 1 بمب۔ پھلاں والا بمب۔ کرنا کی توں بمب؟ کتھے چاہیدا بمب؟ کی کرنا؟ ایہی ہنگامی حالات چ وی میرا بمب، ہن تسیں اکثر دیکھیا دھرنے تے۔ ہنگامی حالات چ تے سیفٹی ہوندی اے، ہنگامی حالات چ سگوں اتوں بمب مارنے۔ نہیں، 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 نہیں۔ اوہنے بمب بنایا وا کہ میں اس فیکٹری نوں چینج کر دینا، بمب تباہی دا باعث نہیں ہوئے گا، مزے دا باعث ہوئے گا۔ اچھا، یعنی بمب دی ایہنے نیچر چینج کر دتی۔ نیچر بمب دی، میں پٹاس اوہی رکھنی آ وی دیکھنا پہلے وی جیہڑا گھوری پاؤن ڈیا، اوہدے اتے پٹاس پا دینی آ۔ جیہڑا بھکھا ہاں مار کے آئے، اوہنوں یعنی اوہدے چ 2 ان 1، 2 ان، ہاں۔ 3 ان 1 کر دینا۔ وچ سسٹم لاؤنا وا۔ اوہدے چ چارجنگ والی پورٹ وی لائیں اک۔ سی ٹائپ؟ ہاں، سی ٹائپ وی لائیں۔ ٹھیک ہے۔ اوہدے چ پاور بینک ای ایسا رکھدا، مہینہ نہیں۔ ہاں، اوہدے چ پاور بینک وی رکھ دے کہ کسے ٹائم نہیں چلاؤنا، اودوں توں موبائل چارج کریں۔ اوہدے وچ میں سسٹم لاؤنا کہ اوہ تہاڈیاں جھریاں دیکھ کے تہانوں فیل کر جایا کرے کہ یار ایہہ غذائی بندہ وا، ایہہ لڑن والا نہیں ہیگا۔ ہاں۔ دوسرے بمب چلدے نا، سارے بندے مر جاندے۔ مٹھے والا بمب چلدا، لوکی ڈکار ماردے اوہدے۔ او یار، بہت بہت ہو گئے سی۔ اک بندہ تے مٹھے نوں دعاواں دیندا مریا، ہاں، شکر اے ربا، مٹھے دا بھلا ہووے، رج کے مریا۔ وی ہن تسیں دیکھیا وی اکثر جتھے جنگ ہوندی آ، ہاں، اوتھے قحط پیندا وا۔ جنگ دا دوجا نام آ قحط۔ وی انج کر کے تہاڈے دو چار جی اودھر بھڑک وی جان، دو چار فوجی مر وی جان گے نا، جنگ چ اینے چلدے آ، اینا کو تاں چلدا جنگ چ، مڑ کے باقی رج جان، صحیح؟ ہاں۔ وائنڈ اپ کلوز، ایداں کر دو۔ اک بندے دے گھر پروہنے آ گئے، اوہ کہندا، جاندے مٹھے نوں دو بمب کہہ جی۔ نہیں، نہیں، توں فیر اوہ پٹاس کڈھ وچوں۔ پٹاس نہیں نا کڈھنی، نہیں، چڑھدا کداں؟ اوہدا جیہڑا نیگیٹو پہلو اوہناں نوں ختم کر۔ ہاں۔ بمب بنا تے اوہ بمب بنا دے بس۔ بمب وی ہو۔ اور سارا کھان والا ای بمب ہووے۔ میں کہندا وی ہوٹل اک بناؤ، اوتھے چار بندے نے کہیا، یار دو بمب بھیج دے، اتوں آ کے وجن ڈبا۔ اوہ بندے پیسے دے دیو بھائی۔ ایہہ ای میں سوچنا وی بمب۔ ہاں، پٹاس ختم کر وچوں۔ لیکن بمب اوہ کیمے نال چڑھنا نہیں نا، تاں پٹاس نال چڑھاؤنا وا۔ لیکن اوہ نال رلے نا نا۔ رلے گی نہیں، اسیں وچ پارٹیشن رکھاں گے، میں وچ گتا لا دوں گا۔ ہاں، گتا۔ پٹاس نال قیمہ پک جایا کرو گا مٹھے۔ ہن تسیں ایہہ دیکھو، بمب نوں دیکھ کے ساڈے ذہن چ کی ہوندا، اوہ بمب، پھڑو، بھجو۔ ہاں۔ ایہہ ہوندا نہیں، اسیں دیکھ کے، اوہ بمب آیا اوئے۔ ایہہ چیز سوچ، اوہ بمب آ گیا۔ بت دی جگہ تے وی بمب ونڈن لوکی۔ چھوٹے چھوٹے نے بمبیاں۔ ہاں، بمبیاں، صحیح گل۔ منڈا نے بمبیاں کڈھن ڈیا وا۔ ہاں۔ لوکی جتھے ہتھیار لے کے چھوٹے ریٹھے بنا، ریٹھے نہیں سی ہوندے، اوہ بعد چ بمب توں بعد منہ مٹھا کرن لئی۔ نہیں، توں سمجھے نہیں۔ ایہہ ریٹھا کہ ریٹھا چل کے جیہڑا تسیں چکیا، توڑیا، وچوں گری نکل آئی۔ ہاں، اوہ چھوٹے ریٹھے۔ ہاں، ریٹھے نے گری کھادی آ، تسیں کول۔ ہاں، ہاں، بالکل صحیح گل۔ ہے، ہوسٹ مچھی نکل آوے، کوئی چھوہارا نکل آوے وچوں، جیہڑا بت چوں نکلدے۔ ہاں، اوہی کہہ رہیا تینوں۔ ریٹھے چ اوہ شے کڈھدے ہاں، نے۔ صحیح گل۔ چرگا بمب ہیگا تہاڈے کول؟ کیہڑا؟ چرگا بمب۔ چرگا وچ پاؤنا وا کاکا جی۔ یار، کھلا نہیں ہوندا بمب، پیک بمب ہوندے، اوہدے اندر آ کچھ سارا۔ اچھا۔ میزائل بنا تا استاد جی، اوہ جیہڑے کن جیہے نہیں ہوندے تن، اوتھے نال ایڈا مٹھی سونف دا دراز وی لایا۔ ایہہ ای میں چاہندا سی کہ بمب توں بعد ہن ایہہ نہیں مینوں سمجھ آؤن ڈیا وی مٹھی سونف واسطے چھوٹا ہور میزائل چڑھایا کریے کہ یا اوہدے نال ای کچھ آپ لٹکا دیواں۔ استاد جی، ایداں کر کے ایہدا میزائل اڈیا وا تے اوہ تھوڑے تھوڑے سامان نہیں ٹٹدا جاندا۔ اوہ روٹیاں والا ڈبہ علیحدہ ہو گیا، سلاد والا علیحدہ ہو گیا، رائتا والا علیحدہ۔ مینوں پت وچ سارا سسٹم رکھنا، کمپیوٹرائز سسٹم ہوئے گا اور تہانوں ایہدی آن لائن ڈلیوری فری ہے۔ جتھے تسیں دسنا وی یار ساڈے ملک چ یار بھائی قحط پے گیا، بچے بھکھے مرن ڈئے آ، مائیاں بھکھیاں مرن ڈئیاں، اک بمب مار دے مٹھیا، اک بمب مار دے، تیری مہربانی۔ بچے بھکھے مرن ڈئے مٹھیا، اک بمب مار دے پر۔ تے اپنا میں سارا کچھ 100 روپے اکٹھا، ایہہ اجتماعی آپاں کرنا وا سسٹم سارا۔ ہاں، رل کے۔ ایہہ اجتماعی بمب مار لیا۔ یار، کھان والا بمب سٹیا تھا جی نے، ادھے گھنٹے بعد اتوں دند چ پھیرن والی تیلیاں وی آؤندیاں۔ فیر ریوڑیاں والا ریپیٹر وی بنا۔ ہاں۔ سدھیاں ریوڑیاں وجن۔ تے اوہنوں ایہہ نہیں کہنا، انج کر اوئے، انج۔ سارے اسلحے نوں ایداں کردے فیر۔ ایہہ سارے کر دینا۔ کلاشنکوف چوں سونف نکلے۔ ایہہ تہاڈی سوچ میں پک کر لئی، میں ایداں ای کردا۔ ہن اکثر آپاں کہندے نا پستول کر کے۔ توں مومو دیکھے، موموز؟ ہاں، موموز۔ ہاں۔ کیہڑے بھلا؟ بڑے جیہڑے کھائی دے، بچے بڑے شوق نال کھاندے آ۔ آپاں بلیوارڈ تے کھادے چٹے چٹے جیہے۔ اور ایداں دے ای پہلے لسن ٹائپ بمب آؤندے ہوندے سی۔ جداں لسن دی گچھی نہیں ہوندی؟ ہاں جی، ہاں جی۔ انج دا وڈا بمب ہوندا سی، اوہ چ بجنی۔ گیس والا۔ اوہ مومو دے اندر نظام بھر کے دوروں مومو مارو ٹھا۔ ہاں۔ نہیں یار، ایہہ جیہڑی مٹھی پستول آ، ریوڑیاں والی پستول آ، میں انج کر کے ایہہ نہیں کہنا، باہواں تاں کر لا، اس کہنا منہ کھول لا اوئے۔ تسیں ایہہ کھولیا، آ، تر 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 تر۔ ہاں۔ بچ گیا اے، ہو گیا۔ ہاں۔ رپیٹر بناوے انج کر کے استاد جی، گنڈیری نکلے۔ ریوالور نہیں ہوندا، ٹر، اوہدے نال چلغوزے بھر۔ چلغوزہ۔ چھ چلغوزیاں والا ریوالور۔ چھ چلغوزیاں والا ریوالور۔ تے اوہنوں ایں مڑ کے گھما کے اوہنوں کہندا، "لو بھا جی، تسیں روٹی کھا لئی، آہ چلغوزے والے چار فائر اتوں کھا لو۔" ٹھا، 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 ٹھا۔ لوکاں نے آپے پستول چک کے کہنا، "میں لگا خودکشی کرن۔" آ گیا چھ مار کے۔ نہیں استاد جی، اصل سارا چینج کر دینا آپاں۔ آہو، کردے آ۔ سارا حساب کتاب لا دیندا، ریٹھے، بمب، ہاں۔ سارے جیہڑے نا کھان پین والے کردے، پازیٹو کردے دنیا نوں۔ اوہ چڑچڑ جیہڑی ہوندی سی استاد جی۔ ہاں، اوہ وی۔ ہاں۔ اوہ جیہڑی چڑچڑ نا، اوہدے وچ جیہڑا گری برادا نہیں ہوندا، پیسی گری ہوندی، اوہ نکلے وچوں۔ ہاں، پھل جھڑیاں۔ وی انج کر کے پھل جھڑیاں چلائیاں، وچوں چھالیا نکلن ڈیا۔ ہاں، چھالیا۔ انج کسے نے مہندی تے انار گھمایا، وچوں دال چول نکلن ڈئے۔ اوہ سر جی، اوہ گن نہیں، اوہ گول جیہی ٹرمینیٹر کارنر کوئی، اوہ بنا چھولیاں والی، چنیاں والی۔ وڈا کپا۔ ہاں، چنے نکلن وچوں بھجے۔ نہیں، اوہ وڈے جیہڑا نا، اوہ کپے وچوں نلیاں نکلن، کھداں نکلن، ٹر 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 ٹر۔ میخاں نکلدی جھڑدیاں باہر آنی۔ اوئے، اوہ مٹھیائی والے ڈبے دے وچ نا، اک برفی ہوندی اے ایڈی کو گول۔ ہاں جی، ہاں جی۔ پیڑا ٹائپ؟ نہیں، نہیں، نہیں۔ سٹک۔ گڈیری ٹائپ۔ نلکی ٹائپ ایڈی۔ نلکی جی۔ نلکی۔ ایڈی کو۔ ایڈی کو۔ اوہ ایتھے پٹا پا کے نا، وچ اوہ پھسائیاں ساریاں۔ برفی دیاں گول ٹکڑیاں۔ آہو، اوہ پھسائیاں تے وچ رپیٹر پھڑیا تے اوہ دو پا کے وچ ایہدا کہندا، "بھا جی، ایدھر ذرا منہ مٹھا کراؤ۔" دبا لے پھڑ یار۔ نہیں، اک واری لاجک چینج ہو جانی آ۔ مٹھے دے نکاح توں فوراً بعد مٹھائی دا ڈبہ کھول کے تے لڈو سٹن ڈیا۔ مٹھے دے بمب چلایا کہندا، لوکی کہندے، "او چار چار ہو جاؤ، چار چار ہو جاؤ۔" مٹھے دے بمب چلایا۔ اس محلے چ ایہدا بمب چلیا نا، اوتھے اک بابا جیہا اپنے بچیاں نوں کہندا، "اوئے حیدر، او مٹھے نے بمب چلا تا روٹی۔" نہیں، نہیں، مٹھے میرا کم ودھا دے، کلے بمب تے نہ رہ۔ ہاں۔ فیر سارا جنا وی اسلحہ نا، ساریاں دی کوئی پروڈکٹ سارا چینج کر تا۔ اگوں کم ودھا نا، فیر مینیو ہووے پورا۔ اوہ جیہڑا تھلے زمین چ بمب دبی دا وا، انج کر کے تہاڈا پیر آیا، تسی پیر ہٹایا، پھٹیا پورا، تھلے روٹی دا ڈبہ نکلیا پورا۔ مائنز۔ ہاں، کی لائنز کی کہندے نے؟ مائنز۔ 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 آہو۔ برودی سرنگ۔ تے تسی ہر برودی سرنگ جتھے ولیمہ نا جیہڑی گراؤنڈ چ، اوہناں نے پہلے آرڈر دتا، "بھا جی، ایتھے جمعے والے دن ولیمہ وا تے جمعرات دی رات نوں تسی تھلے سارا جیہڑا نا اوہ برودی کھانا وچھا جاؤ۔" برودی کھانا۔ اوہ اندر وڑی جا رہے نیں سارے، تے اوہ وی ایداں ہووے بئی وڈے بمب بنا تے نیں ٹریاں، اوہناں دے تھلے پھیتا وی آ۔ پھیتا وی آ۔ تے جیہڑا روٹی نہیں کھولدا، جیہڑا آواز دیندا، اوہنے جا کے اندر انج اگ لائی اے، اگ لا کے، "او روٹی کھل گئی جے۔" روٹی چل گئی اے۔ ہاں، او روٹی چل پئی، روٹی چلن لگی اے۔ نہیں یار، آہ بالکل آئیڈیا اچھا وا، سچی۔ نفرت مک جائے گی۔ ہاں۔ بھکھ پے جائے گی۔ ہاں، صحیح گل آ۔ جس ملک دے وچ بھکھ وا، سمجھو خوشحال آ۔ ہاں۔ تہانوں بھکھ چاہیدی بس۔ ہاں، چھوٹیاں چیزاں توں لے کے نا جیہڑیاں چھینٹ آ، چھینٹ توں لے کے وڈے نیوکلیئر تک سارے کھانے والے سسٹم۔ ہاں۔ چھینٹے دے اگے پیپ والا چورن بنھیا وا اوہ۔ ہاں، سیویں بنھی اے۔ سیویں بنھی اے تے جیہڑا چھینٹ آ نا، اوہ پچھوں گٹا والا، گٹا نہیں چاہیدا؟ گٹا الیچی والا۔ ہاں، گٹا، لمبا گٹے نیں، اوہدے اگے سیویں بنھی آ۔ ہاں۔ اوہ نال بچے کھائی جا رہے، نال لڑی جا رہے۔ نال لڑی جا رہے آ۔ ہاں، انج دا تاثر دے دنیا تے۔ نوڈلز بنھے آ۔ ہاں، نوڈلز۔ گلیل بناؤنی اے، گلیل دے وچ لوکی چیری پا کے چھڈیا کرن گے۔ ہاں۔ نہیں جی، ہاں۔ تسی کھلوتے آ، آ جا رہی، اوکے۔ صحیح گل اے۔ ہاں، ایہہ میں تینوں کہہ رہیا۔ لیکن اک قوم ہونا پینا وا، میرا ساتھ دینا پینا وا۔ ایہہ نہ ہووے میں کلا بمب بناؤن لگا، پچھوں کوئی کار چلا دے، اگلے مینوں چک کے لے جان، ایتھے اوہ بڑا کچھ آ نا۔ پسلیاں دیاں دو ہڈیاں لے کے نا، اوہ انج جوڑ کے۔ راناں دیاں؟ ہاں، پسلیاں دیاں وڈیاں جانور دیاں، اونٹ دیاں۔ ہاں۔ پسلیاں لے کے انج جوڑ کے، پچھے اوہدے ایتھے کوئی سیویں بنھ کے وڈی تیر کمان بنایا کر۔ نہیں تے توں کھوئے والا ریگلا بنا۔ ہاں، کھوئے والا ریگلا بنا۔ توپ، وڈا رس گلا بنا، توپ دے وچ اک بندہ جے رس گلا سٹے تے آپ تھلے ہو جاوے تے ادھر رس گلا چلے ڈبا۔ اوئے، دشمن کہوے، "او جا شیرے نال بھرتا ای اوئے۔" ہاں۔ یا فیر ایہہ وی ہو سکدا پاؤنڈ دے کیک پا کے توپ دے وچ۔ نہیں، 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 فیر تینوں آرڈر ملیا کرنے نا کہ 250 بندے دی برات آ رہی اے، 250 بندے دی برات آ رہی، چار ٹینک قورمے دے بھر کے آ رہے۔ ہاں۔ اور قورمہ نکل رہیا وچ، پیپ لا کے باہر موٹر لائی، قورمہ نکل رہیا اندروں۔ لیکن استاد اوہدے اندروں چلا رہیا پورا۔ لیکن استاد جی، فیر سارا ہولڈ ویاہ شادی تے میرا ہی ہونا چاہیدا وا۔ جیہڑے، ہاں، ایہی تے کہہ رہیا تینوں۔ ایہہ فیر مامے چاچے نا کولوں کڈھ کے انج کر کے ہلکا جیہا مونگ پھلی چلا دیا کرن۔ نہیں، نہیں، تینوں رائٹس آ سارے، توں ہی بنانا۔ ہاں، صحیح گل۔ اوہی بھراوا انج کر، اوتھوں رشتے دار چوں گجریلے والا فائر کر دے ایتھوں چ۔ سالگرہ والے بمب کیک بنا۔ ہاں۔ سالگرہ والے۔ استاد جی، تن کے میں فائرنگ کیتی، لوکی رج کے جان ڈئے تے تھانے چ کال چل گئی تے پولیس نے کہیا، "اوئے، ایتھے غذائی فائرنگ کیہنے کیتی؟" ہاں۔ تے میں کہاں، "بھائی، میں، اوئے۔" نہیں، نہیں، ایہہ چ ڈرن والی گل ہی کوئی نہیں، پولیس تے جانا ہی نہیں، توں تے کھانا۔ سالگرہ دا بنا، سالگرہ دا کیک پورا بمب ٹائپ بنیا ہووے، کٹن لگا، ہیپی برتھ ڈے ٹھا ٹھو۔ Happy bomb day to you. Happy bomb day ٹھا ٹھو۔ لیکن توں بنا، تلی رائفل بنا دے توں۔ ہاں۔ تلی رائفل بنا۔ ایہہ جیہڑا بچیاں دے، نویں جنریشن دے دل چ، دماغ چ فوگ فٹ ہویا نا، ایٹم بمب چل جانا، ملک لڑنے، ہاں۔ تے بچے خوشحال ہویا کرن گے۔ ہاں، نہیں، نہیں، ایہہ وی ہو سکدا چلاؤن والا جیہڑی چیز ہے نا، اوہی کھان والی بنی ہووے۔ ہاں جی۔ جداں بنیاں ہوندیاں نا کئی چیزاں، آہو، کھان والیاں بنائیاں، انج وی مطلب۔ جداں تسی اوہ کئی چیزاں نیں، لائٹر ہے، اوہناں دیاں کنیاں کنیاں چیزاں بنیاں۔ ہاں جی۔ جیہڑی پستول ہے نا، اوہ مطلب اوہدی والی ہووے، اوہ جیہڑی لائک کہہ لو چاکلیٹ دی بنی۔ چاکلیٹ دی بنی۔ بلبلی۔ نہیں، چاکلیٹ نہیں۔ بلبلی نکلے وچوں، بلبلی، ببلی ہے۔ اوہ تے ہیگیاں نیں۔ اوہ تے ہیگیاں۔ اوہ تے ہیگیاں، لائک سارا مطلب اک وڈا بندے دا، 800 بندے the range آ۔ دو ٹینک آئے نیں تے پورے ٹینک جیہڑے نیں نا، اوہ ای مٹن دے بنے نیں۔ پوری اگے اوہدی نلی وی ٹینک دی تے ایہہ اوہدے ٹینک سارے آلے دوالے ٹینک کھا رہے آ۔ ہاں، ٹینک کھا گئے میرے، چار ٹینک لگ گئے بھائی۔ ہاں۔ بچی بنیا وا سارے سالن۔ سارا سالن دا ٹینک بنیا۔ اگلے نال دے کہو، "اوئے، نہیں نہیں، میں بچی ویاہی سی، میرے چار ٹینک۔" اوہدے تے لکھیا، اوہنے کہیا، "یار، کی سیگا برات دے وچ؟" اوہنے کہیا، "بھاجی، برات چ رائفلاں سی، مٹھے چ پستولاں سی تے نال اینڈ تے گلاب بمب سی۔" ہاں۔ ہے نا؟ ساریاں ڈشاں دے وچ اوہ جداں نہیں اوہ ٹنگیاں ہوندیاں الماری چ۔ آہو۔ انج اوہ شادی ہال چ سارا اسلحہ ٹنگیا ہویا، تسی اپنا لاہی جاؤ۔ اپنی مرضی دا لا۔ توڑی جاؤ، اک مطلب پستول دا پچھلا حصہ توڑ کے پلیٹ چ پا لیا، اوہ کھا رہے ہو۔ لنڈی کرتی پستول۔ ہاں، لوکی آپس چ کہہ رہے، "یار، توں ریکلا تے پا کے لیا۔" یار استاد جی، سارا کجھ کھا کے بن کے بندہ کہوے، "جا یار، بنگالی چھلے تے لیا۔" آہو۔ تندوراں تے لگدی ہووے اے روٹی 7۔ آہو۔ ہاں، اے روٹی 7۔ آہو۔ نال لگدے ہون روگنی 9 MM۔ ہاں۔ اوہ بندہ کھاندا ہو کہ یار۔ میں بیسیکلی استاد جی، میں اندروں ٹٹیا ہویا واں۔ ہائے۔ میں خوف ختم کرنا چاہندا، اگے دا خوف ختم ہو جاوے۔ لیکن اک گل وا، میں بمب بنا کے دینا، ایہہ نہیں ہووے مٹھا جی اوتھے بمب ورتا کے وی جاؤ۔ ایہہ نہ ہووے میں اج بمب چکیا ہووے تے اوتھوں کھول کے ڈھکن تے پا پا دیواں سالن، بڑو بھائی، ایداں نہیں ہونا۔ جے ہن میں کتے تہانوں چنیوٹی بمب تیار کر دیواں۔ ہنی؟ ہاں۔ چنیوٹی گھنا بمب۔ ہاں، ہاں۔ ہیں؟ کیڑا کالا نہ ہو۔ گھنا بمب یار، وی چھڈ گلاں تے۔ ایہہ گلیا ہوئے گا پورا اچھے طریقے نال۔ لیکن پٹاس نہیں سانوں ختم، پٹاس سانوں تھوڑی پاؤنی پینی اے۔ نہیں، نہیں یار، پٹاس پٹوس ختم کر دے نا۔ اوہ کر دے۔ اوہ بابا، تہا کتھے جانا وا؟ نہیں، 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 نہیں۔ میں کیہڑا وی اس ملک چ ہی کم۔ آہ جیہڑا میں تہانوں طریقہ دسیا نا، بالکل صحیح آ۔ اس کہ دنیا دا ہر اسلحہ بنیا ہووے تے کھان والا ہووے۔ کھان والا ہووے۔ ہاں۔ مزیدار ہووے۔ ٹرے بمب رکھ توں، ٹرے بمب۔ استاد جی، اسی اپنے ملک چ کم کراں گے بعد چ، پہلے میں جیہڑے بارڈر تے جنگ لگی، اوتھے تاں امن کواواں۔ یار، توں پٹاس دی جگہ کچے چول پا لا۔ حلوہ پا لوے یار، حلوہ پا لوے پٹاس دی جگہ، اوہ بڑا سوہنا چل جانا تیرا۔ نہیں، رشین سینڈ والا بمب جیہڑا بناؤنا تے محنت بہت آ۔ فوتگی تے جیہڑی روٹی ہوندی، اوہ اوتھے وی دیا کرے گا؟ ہاں جی، اوتھے بہنوئی کہیا کرے گا، "لو جی، مینوں بمب پے گیا۔ سس فوت ہوئی، مینوں بمب پے گیا۔" مامے نوں پے گئی۔ مامے نوں پے گئی۔ ہاں۔ بھا جی، اک ویاہ تے بھائی مٹھے نے سامان لایا اپنا، لوکی ہسن وی ایداں دے، ٹھا ٹھا۔ تے کئی بندے جیہڑے دندیاں جوڑ کے، کئی بندے دندیاں جوڑ کے جیہڑے ہسدے نیں، اوہ کرنا سی، تر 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 تر۔ ہاں، تر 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 تر۔ کھنگ وی تاں کرے۔ سارا کھانا کھان توں بعد ٹشو منگاندے، ٹشو، ٹشو۔ ہاں۔ نہیں، ایہہ کریے، تسی صرف روپیہ لکھ دینا مینوں۔ کیوں؟ یار، کوئی بابا نوں کم کرا کے دینا کوئی۔ یار، تے بابا نوں توں کم کرا کے دینا تے لکھ میں دینا وا۔ نہیں، نہیں، تسی مینوں ادھارا دینا، میں کوئی بھائی بابا نوں دینا۔ بابا والا نسخہ سارا فری آ۔ ساڈے مسجد دے مولوی صاحب، اوہنے کہیا، "یار، تینوں 50,000 روپے دینا، بمب بنا۔" کمے لگ بیٹھے، اوہنے کہیا، "تیری مہربانی۔" اوہنے یار، مولوی دا کی کمبینیشن آ وی بمب بنا؟ اوہ بڑا، اوہنے، میں دو واری چوک چ کھلوتا سی، کہندے، "اور آ ویہلیا، آ لے پھڑ پیسے، بمب بنا لے، جا کم کر۔" ہن میں دسیا، میں I D دیندا نا۔ سپورٹ کر رہیا جی سارے۔ میں سپورٹ کر رہیا۔ نہیں، اوہنے شروع توں ایہنوں سپورٹ۔ لیکن اگر ہن اوہدے کول ہی پڑھیا پڑھیا وی آ۔ ہاں۔ ہن کتوں آرڈر آ گیا کسے ملک چوں کہ سانوں پھل فروٹ والا، سانوں سارا ڈرائی فروٹ والا بمب چاہیدا فیر۔ ڈرائی فروٹ والے بمب وی آ۔ ہاں۔ خشک میوہ بمب۔ ہاں جی، اگر خوشی دی کوئی ہیگی نا تہوار تے آپاں، میں بمب سجا کے بھیجیا کراں گا، تارے موتی لا کے باہر۔ ہاں۔ دیکھ کے اچھے طریقے دے نال ہے، "ہم آنے والے مہمانوں کو خوش آمدید کہتے ہیں۔" ٹوکری ہی بنا، بمباں دی ٹوکری، ہاں۔ انج شگناں تے جان۔ بمب چلیا وا تے انج کر کے پروگرام توں سیانا کھڑا، "ساڈے مار پہلے، اسی وڈے آں، ساڈے مار۔ آہ ساڈے سینے تے مار۔ میں کہندا بھکھا واں، ساڈے مار۔" اوہ سائیڈ تے برود چلا دے پئے پہلے۔ ہے نا، ایداں دیاں گلاں۔ وی پورا بمب چل گیا تے مائیاں کہندیاں، "وے پت، پورا غریبی دے بمب دی۔ میرے غریبی دو بمب لگ گئے۔" ہسپتالاں چ لوکاں نے بمب دیا کرنے آ۔ "ایہہ میرے لو جی بھائی، ایمرجنسی وارڈ دے وچ دو بمب چلا دیو۔" یار، توں کلے بمب تے فوکس رکھیا۔ ایہہ لنگر والے بمب، ہر شے۔ سارا کچھ ہووے تیرا۔ ہاں۔ بارود والا سسٹم ہووے پورا۔ ہاں۔ سمجھ آ رہی؟ بارودی لنگر۔ بارودی لنگر، ہاں۔ ہاں۔ فلیوراں دی برود ہووے ساہ جی۔ ہاں، برود۔ پائن ایپل۔ اوہ کہندے، "یار، 200 بندہ سی بھائی، برود تھڑ گیا اوتھے۔" ایمرجنسی نس کے جا کے فیر لے کے آندا۔ اور نام ڈشاں دے ہن لوکی اوہناں آکھن، "مٹھا جی، چھولی چرغہ تے لاؤ۔" ہاں، اوہی تاں فیر دکان پا لئی۔ ہاں۔ باربیکیو۔ وی نا۔ باربیکیو۔ اوہدے اتے میں جی تے وڈی گن جیہڑی اوہ لائی سکھاں دے، پک رہی اے، ٹھیک اے نا؟ تے اوہناں دا کہندا، دے دے یار، اوہ بھائی تھوڑا جیہا گھوڑا کچا رہ گیا ذرا۔ جیہڑا گھوڑا نپ رہیا، کوئی کباب نکل کے جا۔ آہو۔ ڈشاں دے نام وی اوداں ای ہون، جداں عام ڈشاں دے نام ہون، وچ اصل دا نام ایڈ ہو جاوے، ڈش دا نام ٹیگ ہو جاوے، صحیح نئیں؟ بھا جی نے جا کے خیبر پختونخوا والی سائیڈ تے دکان پائی۔ اک بندہ آ کے اوہنوں کہندا، پشٹلی کباب لا دے۔ کیہڑا؟ پشٹلی۔ پشٹلی کباب۔ پشٹلی کباب۔ نئیں، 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 کی مزے ہون استاد جی کہ لوگ کہن، میرے بیٹے کی شادی پہ آپ نے پسٹل قورمہ کرنا ہے۔ ہاں۔ ہیں جی؟ اور اس کے ساتھ رشین گن سائلنٹ ہونا چاہیے آپ کا۔ کیسے؟ راکٹ لانچر جو اس کے ساتھ وہ کر لیں۔ پھرنی۔ پھرنی۔ ہاں۔ ایہہ ساری ڈشاں لوکی دسیا کرن، مزہ وی آوے ذرا۔ صحیح گل اے۔ رپیٹر پلاؤ چلنا چاہیدا، کیونکہ سادہ ماحول، چنیاں والے چول۔ اوہ نئیں۔ رپیٹر ہووے چنیاں والے چول، سر جی، اوہناں دا حساب۔ صحیح گل۔ یا کلاشنکوف تے کر لئیے۔ بوتلاں وی نال، 11 MM۔ ہاں، 11 MM۔ ہاں، 11 MM وی چلے نال۔ بھا جی، اک بندہ دوسری واری منگن ڈیا تے کہندا، رپیٹر۔ Repeater, please. لیکن میں سمجھ نئیں آؤن ڈیا وی ایتھے ہن انویسٹ we کرنی پینی آ۔ اسیں گوگل توں دیکھ کے سارا کم شروع کیتا وا۔ ہن کوئی ذائقے دا وی خیال رکھنا پینا، ذائقہ ہے نئیں میرے ہتھ چ، اوہدا کی کرنا؟ کک رکھ لا کوئی۔ ایہدے پھپھڑ نوں رکھ لواں؟ نئیں، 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 کک وی اوداں دا رکھ جیہڑا اسلحے بناؤن والا کک۔ ہاں۔ جھنگ بازاروں بندے لبھ۔ بدمعاش ٹائپ ہووے۔ ہاں۔ رپیٹر کک۔ جیہڑا آ کے انج کر کے۔ اور اکو کک دا کم نئیں سارا۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، ایہہ مختلف کیٹاگریاں دے کک تینوں رکھنے پینے آ۔ ایہہ مینوں گینگ شیف رکھنا پینا وا۔ ہاں، گینگ شیف۔ کک اوہ رکھاں استاد جی، جیہڑا اوہدا مرچ مصالحہ چیک کراؤن دا سٹائل ہووے، ایتھے جا کے، اوئے، کیا دس کی گھٹ ایہدے وچ؟ ہاں۔ دس دے پیو دا دس۔ اوہ ڈردا تاں سہی نا۔ ہاں، تاں بھلوان، سب کجھ برابر اے، سب کجھ ٹھیک اے۔ اک بندے نوں بھائی مٹھا اپنی نا ریسپی دی تعریف کرنا، کہندا، اسیں ساری ہانڈی کھول کے فٹ کر لئی سی۔ نئیں دانش استاد جی، آئیڈیا ماڑا نئیں اے۔ اوہی سسٹم ہونا چاہیدا وا ایتھے۔ جیہڑا ہن انج کر کے گرین ٹی دا میں میزائل بھر کے کھڑا کر دواں۔ لوکی روٹی روٹی کھا کے انج کر کے میزائل چلاؤن، ایہہ گلاس گرین ٹی دا بھرن۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ وی پیپر۔ سبز چاہ والا وی۔ گرین ٹی تے جیویں حمام نئیں رکھیا ہوندا، ایداں میزائل رکھیا ہووے۔ ہاں، ہاں۔ تھلوں ایں کھولیا ہوندا، ایہہ بند کرتا۔ تے سارے اوتھے، سارے کھا پی کے نکلن لگے، سیانا کہندا، او بھائی، اپنے اپنے بب دھو کے جاؤ اوئے۔ او بب دھون والی مائی تے آئی نئیں اج، ایہہ سسٹم ہویا۔ خول۔ ہاں۔ خول دھو کے جاؤ۔ نئیں استاد جی، بارود توں نفرت کرا دیو، ایہدے نال ماحول بن جائے گا، محبتاں رج ہو۔ یار، اسیں ایتھے ای نئیں رک جانا۔ مینوں اللہ نے چار پیسے تے میں میڈیسن والے بمب تیار کرنے آ۔ میں تہاڈے گھر میڈیسن وی بذریعہ بمب آیا کرنی۔ میں بمب دے نال تہاڈا رچاء ای ایداں دا کر دینا، تہاڈا بمب توں بغیر سرنا ای نئیں۔ ایہدی توجہ بمب ول ای اے۔ ہاں جی۔ نئیں، نئیں۔ او یار، میری گل فالو نئیں کیتا وی وچ آئٹماں اوہی ہون گیاں۔ فلماں جیہڑے ہن لوکی کہندے نیں یار، روٹی کپڑا نوں پکا لئی، بمب کپڑا نوں پکا۔ وی روٹی دی جگہ وی اوتھے آ۔ اللہ دے بندے، جیہڑی اوہ پورا نئیں ہوندا، مرغی دا اک پیس ہوندا وا، لیگ دا پیس پورا۔ ہاں۔ اک تے اوہ کٹیا ہوندا اوہ نئیں، جیہڑا پورا پیس ہوندا، اوہ ادھی کو ویسے ای پسٹل ٹائپ بنیا ہوندا۔ ہاں جی۔ اوہدی تھوڑی جیہی آلٹریشن کر کے اوہدے چ ایتھے لا کے پھر رہیا وا۔ رستے چ پولیس والے وی کہہ رہے، بمب لایا نا توں نا؟ ہاں۔ لایا نا؟ میں نال لیاؤنا وا، کڈھ باہر۔ اوہ پسٹل لایا نا توں؟ اکٹھے ای کھاندے نیں۔ اوہ وی اوہی ہووے۔ ہاں جی۔ تے پولیس والا ایں ہینڈز اپ کر کے کڈھے، سارا گھیو نال ہتھ بھر جے اوہدا۔ ہن میری تہاڈی گل ذہن چ میرے سمجھ آ گئی تے بندہ تاں سمجھ آئی گل دی؟ ہاں۔ چوپڑیاں دنالیاں کڈھ۔ ہاں۔ ہاں۔ دنالی چوپڑی ہووے، آئے ہائے۔ لوکی ایویں تے کہندے نیں، یار چھڈو نا یار، خراب نہ کرو۔ اوہناں نے وچ نہ چھڈو۔ اوہ جیہڑا اوہ نئیں ہوندے مائنز، ہاں جی۔ اوہ زمین والے۔ ہاں جی۔ اوہ لوکی شوق نال جمپ مار مار کے لبھ رہے کہ یار کتھوں نکلے گا لنگر۔ ہاں۔ ہے نا؟ لوکی انج کر کے کھدائی کر رہے آ۔ ہاں، اوہدے اتے تے ٹپ رہے نیں کہ بھئی ایتھوں ہن پٹاکا وجے گا تے تھلیوں کوئی۔ اک بندے دا پٹاکا وجیا، اوہنے ایتھوں نہ کڈھیا، تے شکر آ یار۔ شروع ہو گیا۔ کسے نے پرانا مکان ڈھایا وا، وچوں لنگر نکل آیا۔ اوہنے کہیا، یار شکر آ مالکا، حلیم دی دیگ نکل آئی پکی پکائی۔ سونے دیگ نئیں نکلیا کدی۔ ایہہ سسٹم صحیح اے استاد جی دا۔ پن والا بمب تیار کراں گے، بالکل پراپر اوہی ڈرم سٹک نئیں ہوندی؟ ہاں۔ Drum stick. Drum stick. اوہی سسٹم۔ ہاں۔ اوہ برفی والی وی ڈرم سٹک۔ ہاں۔ توں ملک شیک والا راکٹ لانچر تیار کراں گے، مونڈھے تے چکی، اوہ گھٹ لوائی اے۔ ہاں، صحیح، آ وی صحیح۔ ہاں، انج تے کم کر۔ یا میں اوہ پشاوری قہوے والا میزائل مگر پایا ہووے، ایتھوں پا۔ ہاں، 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 ہاں۔ اوہ وی ٹھیک، اوہ وی ٹھیک۔ ٹھیک اے سر جی۔ ہاں۔ جدوں دل کیتا میں انج کر کے میزائل چڑھ گیا۔ ہاں، ہاں، چڑھ گیا۔ اوہ بمب والا نئیں ہوندا شاہ جی، اوہ اوہدے نال دیگاں کھولیا انج، اک کھل گئی تے دوسری فیر ایداں کھلی۔ ہاں، اوہ جیہڑا بمب پرانیاں فلماں چ لاؤندے آ کر کے۔ ہاں استاد جی، سارے بھانڈے لے کھلوتے ہن، میں کہیا ہاں وی آ گئے سارے۔ ہاں۔ تے اوہ بوٹی آلو گئی، اوہ آلو گئی۔ سارے ایندے پلے پرات لے کے پھر ٹھک ٹھک ٹھک۔ تے اوہ سالن لٹن چلی۔ انج کر کے پیراں دے عرس تے بندے کھڑے آ وی سرکار ایس واری عرس تے بمب ساڈے ولوں آ۔ ایہنے ایں کر کے میں دیگ کھولی اے، اک چ کھان والی پلیٹ تے اک روکن والی۔ اوہ یار بوٹیاں بچن دی۔ لوکی قبراں چ جا کے سالن لے رہے۔ تلوار بنا، تلوار۔ ہاں۔ کھان والی۔ ہاں۔ ہاں، فریش کریم پیسٹری لئی تلوار۔ ہائے ہائے۔ لوکی کہن تلوار منہ جگہ چیک کر۔ اوہدی مٹھ ہووے کھیرے دی۔ ہاں، کھیرے دی۔ کھیرا مٹھ چ ہووے۔ ہاں۔ اگے ہاف تار، اگوں کریم۔ ہاں۔ ہاں۔ پوری جنگ لڑدا ہووے بندہ، کہوے، "کھلو، میں تینوں دسدا۔" اگلے نے وی کھوا رہیا وا۔ نہیں، نونی جی لڑنا اے، ایہہ بچنا نہیں۔ ہاں، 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 تلوار کھا گئے، ایہہ ہووے سارا سسٹم۔ تلوار بچانی جنگ۔ اچھا۔ ہاں۔ نہیں، قرآن دے ختم تے اگر کسے نے آرڈر دے دتا۔ لے لو۔ مٹھے ساڈے گھر فوت کی، بمب سٹدے یار۔ ہیں؟ فیر پیسے دے دے گے، مٹھے تیری مہربانی یار۔ چھوٹے خنجر تیار کر نال، پخانے ہون گے۔ ہاں، چھوٹے خنجر۔ نکے نکے۔ چھوٹے خنجر نال تھوڑے تھوڑے مکھانے۔ ہاں، ایہہ نیل کٹر دے وچوں چونی جیہا چاقو نکلدا، اوہ نکلے پی پی سپیسر ہووے ٹافی۔ ہاں۔ ٹافی بندہ کھائے۔ ہاں، نیل کٹر وی۔ میں کہہ رہیا چھوٹی توں لے کے وڈے تک چیزاں جیہڑیاں نا، ساریاں تیرے کول مصنوعات پئیاں ہون۔ لیکن استاد جی، مینوں لگدا نہیں کم انٹرنیشنل سطح تے لوکی چلن دین گے۔ میں کہندا لیکن کاپی شروع ہونی ایہدی۔ لوکاں دے کاروبار بند ہو جانے، لوکاں نے میرا وی کرا دینا۔ ہاں۔ میری کوشش اے میں ایتھوں پہلے مہران گڈی کڈھاواں، پہلے میزائل چوں ہی۔ مندی دیکھیا ہوندی، مندی دی ٹرے دے وچ تھلے چول ہوندے، اتے چکن پیا ہوندا سارا۔ ہاں۔ ہاں، اونج تھلے ساریاں گولیاں پئیاں ہون۔ ہاں، ہاں، ہاں۔ تے اوہدے اتے وڈے وڈے میزائل آ ایدھر۔ میزائل رکھے۔ مندی اور کھان والی ہووے۔ کھان والی ہووے، ہاں۔ ہاں۔ ڈرون سجی بناوے استاد جی، اڈی پھرے ڈرون۔ ہاں۔ نہیں، چرغا، ڈرون چرغا۔ ہاں، چرغا اڈ رہیا ہووے۔ ایہہ اڈ رہیا چرغا۔ مطلب یارا کدھر جا رہیا پئی۔ جیہڑا پن والا بمب نا، ایہہ ہو بہو بھرے کریلے ورگا ہوندا سی۔ بھرتھے ورگا وی۔ ہاں، بھرتھا۔ میری کر کے تہاڈے گھر پن والے بمب آئے آ۔ یار، بڑا دل کردا پت کتے پن والے بمب کھوا دیوے نا۔ پن والے بمب کٹے آ، انج کر کے وچوں پیلے پیلے نکلے، خربوزہ پیا۔ شوگر والے بندیاں لئی بنا۔ ہاں۔ ہے نا؟ ہاں۔ شوگر، ڈائٹ۔ Sugar free. Diet اسلحہ۔ ہاں۔ شوگر فری ریوالور بنا۔ ہاں۔ اوہناں دے وی کم آ۔ لیکن پہلے فی الحال اسی میزائل بناواں گے۔ چلو ٹھیک آ، میزائل بنا لو پہلے۔ آہو، فیر اس توں بعد دیکھاں گے باقی نظام، جے کم چل گیا۔ پہلے نکیاں نکیاں آئٹماں بنا یار مٹھے، کلاشنکوف، پسٹل، گلے، جیہڑی سر دی کہندے۔ میزائل تاں بہت وڈا ٹارگٹ آ، اوہ دیکھو۔ استاد جی، اک مثال اے، جیہڑا گھماؤن والا انار وا، اوہ چ کی فٹ کراں؟ کیہڑا گھماؤن والا؟ آہ مہندی دا گھمائی دا انار۔ مزہ تاں وا نا، ہن لوکی انار توں ڈردے، اوہ یار کپڑے کرو، تیرا پیڑو بھج، ایہہ نہ ہووے۔ اوہ ہلا گھما، چینل گھما، ایہہ ہووے۔ اوہ چ مٹھیائی پا فیر۔ نہیں، نہیں، فالسہ بھرو جی سارا۔ یا ایدھر تھلے فالسہ، اتے مٹھی سونف، اتے تلسی سپاری۔ ہاں۔ اتے نہیں، نہیں، ایہہ میزائل چ بھر۔ ایہہ میزائل چ تہواں لا۔ جیویں میں مندی نہیں کہیا، ہاں۔ مندی والا میزائل ہووے، تھلے چول آ، اتے سارا چکن آ۔ ہاں، وی ایہہ ساریاں آئٹماں بھر کے، سونفاں سونفاں بھر کے، میں انج کر کے چلا دیواں۔ جیہڑی ہوندی آ بریانی، ستاں تہواں والی۔ ہاں۔ اوہ ٹائپ بنا۔ میزائل دے وچ۔ ہاں۔ نہیں، اوہ تہاڈا پہلے ہن ڈرائی فروٹ والا میزائل چلاواں انج کر کے، لوکاں نے جدوں میزائل چلیا آ کے، یا مٹھائی ساری سونف ہی سی۔ انج کر کے استاد جی، تھلے مٹھی سونف، اتے آئس کریم، اتے ہور فلیور، اتے چاکلیٹ فلیور۔ او یار ہاں۔ پستول نیٹو بنا۔ ہاں، پستول نیٹو کر رہے۔ آئس کریم دا میزائل وی بناؤنا وا۔ ہاں، آئس کریم۔ ہن آئس کریم دے میزائل دے نقصان بھلا کنے؟ اگر تسی آئس کریم والا میزائل بناؤندے ہو، تہانوں نال برف والا میزائل وی چڑھاؤنا پینا۔ سائیڈاں تے برف لگی ہووے۔ برف لگی ہووے۔ تے جے کتے خدا نہ خواستہ کھول تھلے رہ گیا، برف تھلے رہ گئی، میزائل سارا پگھل جانا وا۔ ہاں۔ حفاظت کڑی بڑی ہے جی۔ ہاں۔ ویسے مزہ آوے جا اتر جا کے میزائل اتریا وا آئس کریم والا، تے اوہ سیانا کہنا، "پرے ہو جاؤ، پرے ہو جاؤ۔" اوہنے کٹر کڈھیا، "لے اپنا اپنا کم۔" واہ واہ۔ اچھا یار، چلو چھڈو ہن۔ اج تاں مدعے کھولن۔ اوئے اچھا یار، توں کر لے، تیرا ہر دوجے دن کوئی نواں ہی توں کم شروع کیتا ہوندا وا۔ نواں ہی کاروبار توں کر، میں آہ کم کر لینا، میں آہ کم کر لینا، میں آہ کم کر لینا۔ دنیا تے ٹک کے نہیں میں بہنا، میں دنیا تے کوئی نہ کوئی حرکت کردا ہی رہنا وا۔ لوکی کہن حرکت کردا ہی چلا گیا۔ یاراں بیلیاں چ بہہ کے چاہ پیندے، اپنی سس نوں کہندا، "آ جا، چاہ پینی تے۔" اوئے پاگل آ، چول جیہا۔ او توں سروس دین دا کم شروع کر لوکاں نوں کوئی۔ لوکاں دی آلکسی دا فائدہ چک۔ ہاں، ہاں۔ اوہ کداں؟ آہ جنیاں وی بنیاں نیں، سارے لوکاں دی آلکسی دا فائدہ چک رہے۔ آئے، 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 آئے۔ توں سوچ کہ لوکی کیہدے توں زیادہ آوازار نیں کم، اوہ سروس دے لوکاں نوں۔ لوکی تے ہر شے توں آوادار آ، لوکی اٹھ کے پانی پین نوں تیار نئیں۔ ہائے ہائے، مٹھے، بڑا وڈا آئیڈیا۔ سچی؟ راتیں شام نوں ہن جدوں سون لگے، بتی کمرے دی بند کرن لئی سارے۔ ہاں، مشہوری بنا، رات کو سوتے وقت لائٹ ہم سے بند کروائیں۔ بند کروائیں۔ واش روم چ سچ بندہ باہر آ جاندا، لائٹ بند کرنی بھل جاندا، اوتھے سروس دے کہ نہاؤندیاں کتے بندہ آواز دیندا، "اوئے پمپ چھڈ دے اوئے"، اوہ توں پمپ کول کھلوتا ہووے۔ اوہ بندہ رکھیں جیہڑا کہندا، "یار دیکھیں موٹر سائیکل باہر آ۔" ہاں۔ اوہ بندہ کول رکھنا۔ ہاں، ایداں the service دے۔ ہاں۔ دروازہ کھڑکاؤندے اک دوجے نوں، دیکھ کیہنے کھولنا۔ اوہ بندہ باہر گلیاں چ پھر، جدوں بتی جاوے، توں دس، سب کی گئی ہے، سب کی گئی ہے۔ ہاں۔ سروس پرووائیڈ کر لو۔ نالے جدوں سارے گھر لمے پے جاندے آ، کوئی بندہ کہندا نئیں یار دیکھیں کنڈی لگی کہ نئیں لگی، اوہ کہے کنڈی ہم سے بند کروا۔ ویسے استاد جی، سچی تہاڈا نئیں، نئیں، مٹھا جی، ایہہ کم خراب ہو جانا۔ اچھا۔ ایہہ تہاڈی نا اوہ ڈیزگنیشن چینج ہو جانی کاروبار دی۔ آہستہ آہستہ تریا۔ ایہہ کم خراب ہو جانا وا۔ ایہہ سروس تینوں بہت مہنگی پے۔ کی سروس دئیں گا؟ اک بندہ کہوے جی میرے گھر چ مینوں ضرورت آ، میں جدوں کہواں بتی بند کر دیوے، موٹر چلا دیوے، آہ کر دیوے، اوہنوں کیہڑی سروس دئیں گا جیہڑی اوہ سارے کم اگوں کرے گا بندہ؟ میں آپ جاؤں گا نا، میں باہر کھڑا ہو جاؤں گا۔ نئیں، آپ توں باہر کتھے کھڑا ہوئیں گا؟ جدوں اوہنے کہنا، "ہاں جی بھائی"، میں پچھیں گا، "بھائی بتی بند کراں؟" سر تے کھڑ جاؤں گے، "بھائی موٹر سائیکل۔" اوہ اک جنے دا کوئی اینا کو کم کرنا، آؤن لگیا تینوں 200 روپیہ دے دوں۔ کم وڈا کر۔ بھائی، سروس۔ استاد جی، ہن اک گلی دے وچ 25 گھر آ، 25 گھر ای محلہ لانے، منڈے رکھاں گے، توں 2 نمبر گلی چل جا، توں 3 چل جا، ایداں سروس گاہ دی گاہ۔ ہن اگلے ناجائز فائدہ، جنا بندا وا اونا ای دیواں گے۔ ہن تہانوں پتا وا اکثر ایہہ لوکی رات نئیں، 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 نئیں۔ منڈے موٹر سائیکلاں تے پھردے ہوندے نیں پورے فیصل آباد چ۔ تینوں کہوے بھئی یار آہ بتی بند کرنی، میں لمے پے گیا، میرا ہن دل نئیں کرن ڈیا۔ توں لوکیشن اوہنے سینڈ کرنی اے، توں جیہڑا اوہدے لاگے موٹر سائیکل والا اوہنوں کہو، "اوئے فلاں، اوئے جا فلاں جگہ جا کے ایس گھر دے اینے نمبر گلی چ اوہدی بتی بند کر آ۔" ویسے انج 2 منٹ چ بندہ آوے بتی بند کر۔ تے جدوں بتی بند کرن آوے تے جیہڑا لمے پیا اوہ اٹھ کے پہلے دروازہ کھولے، اوہنوں دسے کہ بھئی آہ بٹن آ۔ جاوے، اوہ فیر کنڈی لاوے، فیر جا کے لمے پے جاوے۔ ہن اکثر اوقات تسیں دیکھیا چھت تے لوکی پئے ہوندے آ۔ سروس وی اے نا۔ ہاں۔ چھت تے لوکی پئے ہوندے، لوکی بارش اندر بھج جاندے، منجیاں نئیں اندر کردے۔ ہاں۔ ساڈے کول ہاں، منجیاں ہم سے اتروائیں۔ ہاں، اندر کروائیں۔ بارش میں منجیاں ہم سے اندر کروائیں۔ اندر کروائیں، ہاں۔ کپڑے سکنے پاؤن the service دے۔ دانے بھیون دی دیوے سر۔ آٹا۔ کئی بندے کپڑے سکنے پاؤندے نا، ہاں۔ تے اوہ چک کے اتے کھڑنے، اتے جا کے کلا کلا کپڑا، فیر اتوں لاہ کے، ہنیری میں کپڑے ہم سے اتروائیں۔ ہاں۔ اوہ جیہڑے سکنے والے۔ نال دے گھروں گری ہوئی شلوار ہم سے منگوائیں۔ ہاں، ہم سے اٹھوائیں۔ ہم آپ کی بنین کے تحفظ ہیں، محافظ ہیں۔ محافظ ہے۔ جیہڑی نال دے گھر ڈگ پیندی۔ ڈگ پیندی آ۔ ہاں۔ صحیح گل۔ ہن کئی بندے ایسے آلکس دے مارے ہوندے، قمیض پا لیندے، اپر اک بٹن لگا ہوندا۔ اوہ، "اوئے ارے آئیں، اوئے کھولیں اتوں۔" نئیں تے توں نیکی دا کم کر۔ نیکی وی اے، تینوں چنگا وی اے، کوئی بندہ ہو سکدا تینوں کوئی 100-200 دے وی جاوے۔ 50-60 رائیڈر چھڈ، اوہ صرف اکو کم کرن، "باجی دوپٹہ چک لو، باجی ایہہ چک لو۔" ہاں، بڑی ضرورت اے۔ ہاں۔ سٹینڈ چک لو، دوپٹہ چک لو۔ ہاں، بھاجی نوں، "بھاجی سٹینڈ چک لو، بھاجی لائٹ بند کر لو۔" ہاں۔ ایہہ سروس دے لوکاں نوں۔ ایہہ بہت اچھا کم آ، نالے دو نمبری کر، پیسہ ای پیسہ۔ جتھے وارڈن والے کھلوتے، اوہناں توں تھوڑا جیہا پچھے کھلو کے لوکاں نوں دس، وارڈن والے کھڑے۔ استاد جی، ایہہ تاں، ہاں۔ ایہدا مینوں کاریگر چاہیدا۔ نیکی دی نیکی، گناہ دا گناہ۔ نئیں، میں اک بندہ، ساڈی اک گلی دے وچ گلی بند وا، لوکی وڑی جاندے، اوتھے بڑا کھلارا، صرف ایتھے بھائی کوئی گلی بند آ۔ ہاں، انج کوئی 700-900 منڈا رکھ مہینے تے، مختلف اوہناں دیاں ڈیوٹیاں لا، اوہناں دے فون چ GPS آن ہووے تیرا۔ ایہہ پرسوں نوں ساڈے ہمسائے نے دیگ دینی، اوہ بڑا آوازار مسیحا، کہن توں ونڈ کھنڈ ہو گئی، ونڈ کھنڈ ہو گئی۔ منڈا میرا کھڑا ہوئے گا۔ دیگ اوہناں دے، ہاں۔ منڈا صرف ایہہ کہے گا، "ونڈ کھنڈ ہو گئی، ونڈ کھنڈ ہو گئی۔" ختم ہو گئی۔ اگلا 500-700 پھڑے گھر آ جاوے۔ صحیح استاد جی؟ جوتی کا ایک پیر ہم سے ڈھونڈوائیں۔ ہاں، اوہ بڑا اوکھا لبھدا اوہ۔ اوہ بندہ کہندا، "یار، میرا دوجا پیر کتھے؟" ہاں۔ پیٹی تھلے تے، اوہ لبھاؤ۔ آہ جیہڑے اکثر موٹر سائیکل تے سارے بچے جاندے لے کے فیملیاں، اوہ جتی ڈیہہ جاندی سڑک تے کلی پئی رہندی۔ ہاں۔ اوہ چک کے اوہناں دے گھراں تک پہنچا۔ فوتگیاں دے وی لوکی نہال کشی دکھاؤندے آ۔ جنازہ گاہ دے وچ میں دیکھیا، کوئی نئیں کہوگا ٹوٹیاں لا کے بندہ وا، کسے نے نئیں کہنا۔ ہالے نا جماعت کھڑی کر، ٹوٹیاں لا کے بندہ وا۔ اوہ اسیں رکھیا ہویا بندے، ساڈا بندہ کہوگا، ہاں، بھئی یار اک بندہ پچھے کھلوتا اے، ٹھہر جاؤ، اپنا 500-700 پھڑیا بھاویں نہ۔ کئی بندے وچارے باہر کھلوتے ہوندے تے 30 جنے آؤندے، "ہور بھاجی کی حال اے؟" کہندے، "ٹھیک آ بھاجی۔" اوہنوں اک منڈا دے نال کھلوتا ہووے، جیہڑا کہوے، "ٹھیک آ بھاجی"، اوہ کہوے، "بھاجی ایہہ ٹھیک نیں۔" ہاں، ٹھیک نیں۔ یا استاد جی، تہاڈی گل بڑی وڈی آ۔ ہن تہانوں پتا لڑائی تے ہر کوئی بندہ پچھدا، "کی ہویا بھاجی؟" آوازار ہو، چل سانوں پتا، چل بھاجا۔ ہاں۔ اوتھے دسے، "جھگڑا ہو گیا بھاجی"، اوہ بندہ دسے سارا۔ ہاں۔ ایہہ بڑا بیسک آ، کی ہویا اے؟ اوتھے ای بندہ چاہیدا۔ ہاں۔ نئیں، ایہہ ضروری اے استاد جی، ایہہ بڑا، ساڈی قوم ہو گئی آلکس۔ گھر نئیں ہیگے بھاجی، اوہ بندہ۔ واہ۔ فائدہ اے۔ ہاں۔ یار، اوہ گھر نئیں ہیگے بھاجی۔ گھر نئیں ہیگے بھاجی۔ گھر نئیں ہیگے بھاجی والا منڈا علیحدہ ہووے۔ ہاں۔ اوہ ساڈا منڈا۔ میں ہنے آؤندا والا علیحدہ ہووے۔ منڈے رکھ استاد جی، جیہڑے منڈے باہر لک لک کے سگرٹاں سگرٹاں پیندے، اوہناں دے گھر دسن والا منڈا رکھ۔ ہاں۔ نیکی دی نیکی، کمائی دی کمائی۔ نہیں نہیں، ایہہ دکاناں تے، گیماں تے، کلباں تے بڑی ضرورت اے ایہناں لوکاں دی۔ ہن اکثر کئی بندے گیم وانگوں کھیل کے دس دیندے، مینوں چھ ہو گئیاں۔ پچھے بندہ بیٹھا تے مینوں چھ ہو گئیاں بھا جی، اوہ دسے۔ ہاں۔ حماماں تے اک بندہ کھلوتے، آ پچھوں جا کے تہاڈے بھائی۔ ہاں۔ ایہہ ہونا چاہیدا وا۔ ویسے کم بڑا لاجک والا وا سچی۔ بہت اچھا کم وا کہ مطلب کہ حمام والے نوں پچھ لینا کہ کنا کو ٹائم آ۔ ہاں۔ اوہ منڈا دسے کہ اینا ٹائم پیا۔ ہاں۔ تہاڈے نیٹ ورک۔ فوتگی تے اک منڈا بھیج، 10,000 روپے دیہاڑی دے۔ جنازہ کنے وجے بھا جی؟ 8:30 وجے۔ ہاں، اوہنے دسنا۔ ہاں۔ وی صحیح اے۔ برات کنے وجے؟ اوتھے لے لا بھیج۔ ہاں۔ رشتے دار بولن نہیں ڈئے، اوہنوں پچھ لو بھا جی۔ ہاں، اوہنوں پچھ یار، اوہدے تے پیسے خرچے توں فیر سانوں پچھی نا، اوہ سانوں آ حرام پیسے پین ڈئے، اوہنوں پچھو ایسے کم لئی کھلا رہیا۔ اوہ اک چھوٹا بینر پھڑ کے کھلووے، جنازے کا مسلم۔ مریض دے نال، ایمرجنسی بیڈ دے نال ڈیوٹی لا منڈے دی۔ ہاں۔ کی گل ہوئی بھا جی؟ اوہ دسے سارا، بھا جی آہ ہویا۔ صحیح گل۔ اوتھے سب توں زیادہ ضرورت اے۔ اوہ سارا اک چھوٹا فلیکس بورڈ بنن، ہم سے یہ پوچھیں، ہم سے یہ پوچھیں، ہم سے یہ پوچھیں۔ ہاں جی۔ ایہہ ہووے۔ ایہہ بڑا اچھا آئیڈیا سچی۔ ہسپتالاں چ بہتی ضرورت ہوندی اے، وچارے دا ایکسیڈنٹ ہو گیا، اوہنوں ہی پچھنا۔ چار بندے کھلوتے نیں پرے اوہدے پتر جوان، اوہناں نے نہیں پچھنا۔ مریض نوں ڈائریکٹ پچھنا، کی گل ہوئی اے؟ اوہ وچارا تے دسدا وی اوہی اے۔ اک بندہ اسیں باہر کھلارنا بینک دے، جیہڑا سیکھ دے، بینک بند آ بھا جی۔ نہیں نہیں، اوہ ویسے لکھیا ہوندا۔ ویسے لکھیا ہوندا۔ رہن دے۔ اوہ لکھیا ہوندا۔ تینوں پتا ہی آ ساریاں نوں۔ صحیح گل اے استاد جی۔ نہیں نہیں، ایہہ تاں ورکنگ ڈے۔ نہیں نہیں نہیں، دکان تے ہن تسیں کتے نماز پڑھن جانا وا۔ ہاں۔ اک مثال ای آ، دکان توں تسیں ایدھر اودھر، اوتھے منڈا کھلوتا وا، کتھے گیا؟ بھا جی ایدھر گئے نیں، آ جاندے نیں۔ ہاں، دسن واسطے۔ خراب ATMاں دے باہر منڈا کھلارے، پورا کارڈ پا کے پتا چلدا کہ خراب آ، اوہ دسے۔ بڑی سروس دے تاں لوکاں نوں سروس دے۔ میں گل کردا سی بھئی آن لائن کم اودوں تک چمکدے رہنے جد تک آلکس دے مارے۔ ساڈی قوم آلکس دی بہت ماری گئی ہوئی اے۔ ہاں۔ کون؟ آہ منڈا رکھ اک ہر گھر چ۔ ہاں، کون؟ ضرورت اے۔ آہو، تینوں لوکی فون کر کے، یار، آہ دو کون والے منڈے بھیج دے۔ بہت سویر دیاں بیلاں وجن ڈئیاں، بار بار اندروں جانا پیندا۔ ہاں۔ اوہ بالکل دروازے دے پچھے آ کے کھلوتا ہووے، بیل وجے کر، کون؟ بالکل دروازے۔ رسپانس۔ ایہڑیاں ان نون نمبراں تے مس کال آندیاں، اوہ فون چک کے، بھا جی رانگ نمبر، اوہ بندہ رکھ۔ ہاں۔ اوہ کیہڑا اندر آ کے، اوہ باہر گرمی نے مت مارتی، اوہ کیہڑا رکھنا؟ یار، ایہہ تے اوہدی اپنی نہیں، اوہنے اپنی رکھنی اے، ایہدی نہیں گل ہے۔ پر منڈا تاں کم تے رکھ۔ ہن ایہدا اک بندہ گرمی دے وچ آوے تے منڈا نال کہوے، بھا جی دی گرمی نے مت مار۔ انج دا منڈا نہیں نا رکھنا۔ ایہہ اوہدے اپنے کرن والی گل۔ ایہہ اوہدے اپنے سوہنی لگنی۔ تے اوہ کہہ رہیا نوں۔ آہو۔ میری بات نہیں، اوہ انج کر کے نا، انج اوہ کر رہیا، اوہ کہندا، بھا جی نے گرمی دی مت مار۔ تے اوہ فون تے وی لگا تے نال اوتھے وی لگا۔ آہو، آہو، بھا جی دی مت وجی۔ اوہ نال نال رکھیا منڈا۔ یعنی کہ ہن میں چوکس منڈے رکھنے جسٹ آلکسیاں دے اپر۔ ہاں، ہاں۔ ہے نا؟ ہوشیار۔ ایہنے منڈا رکھ لیا۔ کالو نے گرمی دسن والا منڈا رکھ لیا۔ تے اوہنوں کھوایا پیا کچھ نہیں، تے اوہ کھجیا انج تے۔ تے کالو نے انج کیتا تے ایہنے کیا کہندا، گرمی نے تے بھا جی۔ کھج کے کہہ رہیا۔ سویر دا غصہ کڈھ رہیا۔ غصہ کڈھ رہیا۔ تے اوسے کنٹینٹ نوں چینج کر لیا تھوڑا جیہا۔ گرمی نے تے بھا جی۔ او یار، ایہہ میں تینوں کداں، نہیں بھا جی، میں دس رہیا۔ بیپ لا دئیے تے تینوں کٹھی نا۔ روٹی نہیں ملی۔ ہاں۔ سر تے کھلو کے کم کران والے منڈے رکھ۔ ساڈی کوئی شے خراب ہو گئی آ، دیہاڑی توڑ کے سر تے کھلو کے، گھر دے کہندے نا کرا۔ ہاں۔ تسیں جاؤ، منڈا کھلوتا ہووے۔ نہیں، گھر دے باہر بندہ نہیں کھلا رہیا، اوہ بھا جی گھر نہیں ہیگے۔ ہاں۔ توں سویر دا کھلا رہیا، اوہنوں پانی تک نہیں پچھیا۔ تے جیہڑا آ رہیا نا، ہیگے نیں، نہیں، اوہ پتا نہیں کتھے گیا۔ اوہ کھجیا، اوہ کھجیا۔ اوہ کھجیا۔ کھجیا۔ تنخواہ لیٹ ہوئی اے۔ ہاں۔ گھراں چ استاد جی اک بعض اوقات بندہ کلا ہووے نا، بے ٹائمی جی آواز آؤن لگ پیندی، ٹوں آؤن نہیں لگ پیندی۔ اوہ ٹڈی دی ہوندی، ٹڈی۔ اوہ لبھنی آ، اوہ بندہ رکھ۔ اوہ ٹڈی توں عام، توں سائیکو تاں نہیں، ٹوں نہیں، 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 نہیں آندی۔ آہو، آندی اکثر۔ ٹڈی دی آ۔ اوہ بینڈا جیہا ہوندا اک، اوہ بولدا۔ ایہنوں لبھ کداں سکدے؟ ایہہ لبھ کے وی کی کرے گا توں؟ ویسے بندہ تے پتا ہوندا کہ میں لبھیا۔ لبھ کے رکے رہو، اوئے، اے کہنا، کی ہو گیا؟ آہو، ایہہ کیہڑی گل؟ ایہہ ٹڈی نہیں اے۔ اوہ یار، ٹڈی وی ہوندی اے، ٹڈی وی ہوندی اے، ہور وی ہوندے آ۔ بینڈا کہندے نیں، بینڈا۔ تہانوں پتا ٹڈی دل وی اے، ٹڈی دل کھائی دی وی، ٹڈی دل کھا وی جاندی اے۔ ہاں جی۔ آہ وڈی ٹڈی جیہڑی، اوہ لوکی پکا کے وی کھاندے آ۔ ہاں جی، ٹڈی دل بہت ہدایت والی بندی اے۔ فش the taste آؤندا ایہدے وچ۔ چٹی بھنڈی پکی ساجی، چٹی بھنڈی پکاؤندے۔ ہاں، چٹی دال آؤنا، چٹی دال پورا پورا درخت کھا جاندی اے۔ چٹی دال ای نئیں اڑ کے آؤندی۔ نئیں، ایداں ای۔ دیکھی تسیں ساری چٹی دال؟ نئیں، اوہ میں نئیں دیکھی۔ چٹی دال شورے والی بناؤنی پیندی اے، مونگرے ٹائپ پکدی اے۔ آہو، آہو۔ ہاں، بہت اچھی ہوندی اے۔ اوہ جیہنوں جہاز کہندے آ، اوہ چٹی دال۔ نئیں، نئیں، اوہ ہوندی اے ٹڈی وڈی، اوہ لوکی کھاندے وی آ پکا کے۔ نئیں، تینوں چٹی دال دا نئیں پتا؟ اچھا، جیہڑی شے کھاندے آ لوکی۔ اوہ ٹڈی ٹائپ ہوندی، تھوڑا وڈا جیہا کوئی پتا نئیں کی ہوندا اوہ۔ بھاویں اوہنوں کٹ کے، اگوں پچھوں کٹ کے تے اوہ پکا کے کھاندے لوکی۔ آہو۔ ہاں جی۔ اوہ ایں لگدا وڑیاں پکیاں وا، بڑے ہدایت والا سسٹم ہوندا وا۔ اوئے اوہ نئیں، اوہ وڑیاں ٹائپ کتھے ہوندیاں وا؟ اوہ لمبیاں لمبیاں چٹی دال۔ یار۔ آہو، عربی ٹائپ نظام ہوندا اوہ۔ توں کھادیاں نئیں اوہ؟ بڑیاں ٹیسٹی پکدیاں وا۔ تیرے تاں بچے سکولے بنھ بنھ لے جاندے رہے، اسیں تاں کھادیاں نئیں۔ اوہ دنیا دے بڑیاں ملکاں دے وچ بڑیاں بڑیاں چیزاں کھادیاں جاندیاں نیں، تسیں سوچ وی نئیں سکدے۔ آہو۔ بہت عجیب و غریب نظام نیں۔ بھائی، سپ دی باٹی بہت ہدایت والی چائنا چ بندی اے، سپ دی باٹی۔ کالی مرچ۔ آہو، اوہ تے کھا جاندے نیں بہت کجھ۔ کالی مرچ والی اور عنقریب ایتھے شروع ہوئی۔ فل چلھا گرم کر کے نا، تیل گرم کر کے جیندے وچ کیکڑے ٹائپ سٹ دیندے تے اوہدے اتے رکھ دیندے ڈڈو وی۔ ساجی، اوہ وڈا کرلا جیہڑا آپاں پچھلے ایتھے دیکھیا وا اپنے ہیگا۔ گو۔ اوہ کھاندے آ۔ ہاں جی، ہاں جی۔ بڑا سوہنا آ نظام تے اک گول بوٹی بنا کے۔ اوہدے نال پتھری نکل جاندی اے۔ ہیں؟ پتھری نکل جاندی ساجی، اوہ تھوڑے اوہدے ہوندا کھردرا ٹائپ، پتھری کڈھدا جاندا ای۔ بھئی جو وی اے، پھل پھل ای اے۔ ہاں جی۔ پھل نے جو تہانوں وٹامن دینے نا، اوہ ایہہ چیزاں نئیں۔ پاکستانی پھل دوجے نمبر تے آ۔ سانوں اینا پتا وا۔ پہلے تے کیہدا وا؟ سواد دا۔ ہاں۔ ویکھیا نا؟ ہاں، اوہ ہے وی بہت سواد دا اوہدا۔ پہلے نمبر تے سواد بہت آؤندا کھا کے۔ سواد دی چیری، سواد دی خمانی، سواد دا آڑو تے سواد دا چلغوزہ تے سواد دا سواد تے سیب۔ سیب ہوندا سواد چ؟ ہاں۔ ایہدے نال لحافہ کراواں۔ سواد صندوق ہوندا وا۔ اوہ سیب۔ سین سیب ہوندا۔ نئیں، سین نئیں نکلدی آ، اوہدے وچوں سین نکلدی، ایہہ چوں وی سین نکلدی۔ سواد وچ بڑے سیب آ مٹھے، کی ہو گیا؟ کل نوں نا مینوں جلدی چھٹی دے دیو تسیں۔ کیوں؟ نئیں، ساجی کل نوں میں جانا، دنداں دی صفائی اے میری کل نوں۔ کاہدی؟ دنداں دی صفائی، 12,000 روپے لاؤن لگا۔ فیر اس توں بعد میری سٹومافیکس ہیگی آ چہرے دی ساری۔ چلو ٹھیک۔ میں کہنا ذرا ہیرو فیس نکھارنی، تسیں تاں ماشاءاللہ کریماں لاؤندے، آسٹریلیا دی پتا نئیں کیہڑی کیہڑی لاؤندے۔ یار، تیرا فیس صحیح اے یار، توں صرف دھو لیا کر بس۔ میں دھوندا۔ صحیح استاد جی، جدوں ٹیوب دا پنچر چیک کرن لگے اوہ۔ نئیں، نئیں، دھو لیا کرے نا، دھوندا نئیں اے۔ میں دھوندا۔ جدوں لسراں نظر آؤن لگ پیندیاں، اودوں دھوندا۔ استاد جی، میں صابن نئیں لاؤندا فیس تے، فیس واش لاؤندا۔ اوہ تاں نظر آ رہیا۔ ہاں جی، اوہ جدن میرا مک گیا، توں لانوں ہٹ جانا وا۔ میرے کول اپنے دو تن پئے یار۔ کتھے پئے آ اوہ؟ ہن بیگ چ ہر شے پا لیا وا۔ نئیں، میری میں سٹومافیکس ای کراؤنا۔ گرمی بہت اے۔ چٹے ہون والے ٹیکے لوا لا۔ نئیں، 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 اوہدے نال فیر تہاڈے کول دھپے نئیں نکلیا جانا، دن نوں پیندے آ۔ ایہنے لوائے، کلا خون چٹا ہو گیا۔ میں ٹیکے لوان لگا چٹے ہون والے، میں سوٹ پا کے ای کالا اودھر کتے اتے چلا گیا۔ اوہدے کول ٹیکا تاں باہر اڈ گیا، سوٹ سارا چٹا ہو گیا۔ جسم اوداں دا رہیا۔ ماشاءاللہ۔ چلو جی، چلو، اوکے۔ ایہہ کھا لو تے پہلے چلدے شو۔ اوکے، کھا لینے، کھا لینے۔ چلو اوکے جی، رب راکھا بھا جی، رب راکھا۔